مقام آخر وما أرسلناك إلا رحمة للعالمين. وقال الله تعالى في مقام آخر لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. وقال الله تعالى في مقام آخر يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وقال الله تعالى في مقام آخر قد جاءكم من الله نور وكتاب مبين يهدي به الله من اتبع رضوانه سبل السلام ويخرجهم من الظلمات إلى النور
سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ورب زدني علما قال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه وقال النبي صلى الله عليه وسلم ما بين بيتي ومنبري روضة من رياض الجنة وقال النبي صلى الله عليه وسلم الفقراء أمتي ملوك أهل الجنة أو كما قال النبي صلى الله عليه وسلم صدق الله وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اس گل کی کیا مشابہت اس گل لالا رنگ سے، اس کی بہار اور ہے اس کی بہار اور ہے. قرب موسیٰ اور ہے قرب محمد اور ہے، طور سینا اور ہے عرش معلا اور ہے. حسن یوسف اور ہے حسن محمد اور ہے، ابن یعقوب اور ہے ابن عبداللہ اور ہے. قدم حسن یوسف
اور ہے حسن محمد اور ہے ابن یعقوب اور ہے ابن عبداللہ اور ہے قدم قدم پہ برکتی نفس نفس پہ رحمتی جہاں جہاں وہ شفیع آسیاں گزر گیا. نعرہ تکبیر. قدم قدم پہ برکتی نفس نفس پہ رحمتی جہاں جہاں وہ شفیع آسیاں گزر گیا. جہاں نظر نہیں پڑی وہاں ہے رات آج تک وہی وہی سحر ہوئی جہاں جہاں گزر ہوا. جس چمن میں سردار میری جا کے زلفاں کھولیا لے چلی باد صبا خوشبو کی بل بل چولی. کوئی ہمیں ملے یا نہ ملے بس مصطفیٰ ملے وہ شے ملے کہ جس کے ملے سے خدا ملے. نعرہ تکبیر. احترام نوجوان ساتھی معززہ مبکرہ مائی اور بہن، اللہ تعالی تمام مسلمانوں کو آقا نامدار احمد مجتبی محمد مصطفیٰ سروری کائنات سردار دو عالم آمنہ کے نال محبوب ذوالجلال مفخر موجودات سید المرسلین شفیع المذنبین رحمت للعالمین مراد المشتاقین راحت للعاشقین دے نقش قدم پر چلنے دی توفیق عطا فرما. اللہ تعالی تساں بزرگاں نیکاں لوگاں دا چل آون اس بابرکت گھر اور اجلاس کے اندر شرکت فرماون منظور اور مقبول فرماوے. اللہ تعالی اس ناچیز پر تقصیر انسان کو حق بات سمجھاون دی توفیق عطا فرماوے. تساں بزرگاں نیکاں لوگاں کو اللہ تعالی حق دے سمجھن دی توفیق عطا فرماوے. سمجھاون سمجھن تو بعد اللہ تعالی تمام مسلمان مرد عورت کو عمل صالح دی توفیق عطا فرمائے. الحمدللہ ثم الحمدللہ. اس ذات کریم دا اساں جیاں بیکار ناکارہ بندیاں تے عظیم احسان کہ جس ذات نے اسانے حصہ وچ ایسا نبی عطا فرمائے جو آدم سے لے کر عیسیٰ علیہ الصلاۃ والتسلیم تک کسی قوم کسی امت کو نصیب نہیں ہوا. سارے آخو الحمدللہ. ہر نبی
علاقے دا نبی، قصبے دا نبی، موضع دا نبی، صوبے دا نبی، ملک دا نبی، قوم دا نبی. اللہ نے اسا کو ایسا نبی عطا فرمائے جو خدا دی پوری خدائی دا نبی. جب تک اس خدا دی خدائی چلسی، مصطفیٰ دی مصطفی بھی ساتھ چلسی. آج محمد عربی نبی علیہ الصلاۃ والتسلیم، کل نبی، قیامت تک مصطفیٰ کریم نبی. جب کل قیامت دی دن تمام انبیاء دا نبوت ختم ہو سن، آمنہ دے لال دی نبوت دا آغاز ہو سی. جب کل قیامت دے دن تمام انبیاء نفسی نفسی دی عالمی چھو سن، ایک آمنہ دا لال ہو سی، عبداللہ دا بال ہو سی، زہرا دا ابا ہو سی، حسنین کریمین شریفین دا نانا ہو سی، صدیق دا داماد ہو سی، خدا دی دربار ہو سی، مقام محمود ہو سی، محمد سر بسجود ہو سی، فرمے سی امتی امتی امتی. میری محترم ساتھیوں، یہ کون مصطفیٰ اس قدر با وفا کہ ایسے مشکل وقت دے اندر جبکہ انبیاء اپنے امتیاں کو جواب دیے کھڑے ہو سن، کوئی کسی دی بات نہ پوچھی، کوئی کسی دا سوال نہ ہو سی، ہر شخص اپنی ہی غر کی غر پچ ہو سی. ایسے مشکل وقت دے اندر وہ کون مصطفیٰ اس قدر با وفا کیسا جا گناہگار مجرم امتیاں دی حق کی خدا دی دربار سر بسجود ہو کے فرماری حسن امتی امتی امتی. میری محترم معلوم ہو دے جنہیں چھوٹی بچی دا تعلق ماں دے نال فطرتی، محبوب کبریا دا امت گناہگار نال بھی فطرتی تعلق. ماں دا اولاد نال فطرتی تعلق، بچے دا ماں نال فطرتی تعلق، محبوب کبریا دا اولاد امت نال فطرتی تعلق. مگر جب بچہ روے تو ماں کو رحمہ دے تو معلوم تھی دے جب مصطفیٰ رنے تو خدا کو رحمہ ہے. جب ماں دا تعلق اولاد نال فطرتی ہے تو خدا دا تعلق بھی محبوب نال فطرتی ہے. تو میرے محترم ساتھیوں، یہ کون مصطفیٰ اس قدر با وفا اپنے نبی دی پہچان دے چند الفاظ سن لو. بڑا مشکل وقت ہے جس دور دے اندر سگا پتر اپنی ماں کو نہیں پہچان سکتا. اج سگی ماں دے مقابلے نقلی ماں بنی ہوئی ہے. یہ او دور ہے سگے باپ کو چھڑ دیتے نقلی باپ بنائی پھر دے. سگی بہن رو رہی ہے، نقلیاں بہنا بن کے آ گئے. سگے بھرانال مرضی ختم ہے، نقلی بھائی بندی ہو رہی ہے. اصلی مرشد ختم تھی گئے، نقلی پیر آ گئے. میرے محترم، اصلی نبی کو دنیا چھوڑ کے جا رہی ہے، جھوٹے تے کذاب نبیاں دے پیچھو پہ پھر دن. اصلی حقیقی خدا دا در چھٹ گئے، مجازی تے معبود باطلان تے دنیا مشکل کشا بنا کے پیچھے پہ پھر دیے. ہی واسطے خطرناک دورے اپنے نبی اور خدا دی پہچان دے چند الفاظ ہی سید فقیر کن سن کے دو. مولوی میں نہ جو تہا کو خوش کرے سا، میرا خون ہی ہو جیا ہے کڑوا، جو بات اوہا اکساں جے ہوتے مہر مصطفیٰ ہو سی. چاہے تو خوش تھی ہے تو بھاوے نہ تھی ہے، کیونکہ میں کلمہ نبی تے پڑھن منگڑو ٹھیالو ہی واسطے میں گل ایک آسمانہ دے مالک دی کرے سا تے ایک سبز گنبد والے سائیں دی کرے سا. کہ کون
مصطفیٰ اس قدر با وفا میرے محترم سیدہ طاہرہ آمنہ دا بچڑا ہے، عبداللہ دا بیٹا ہے، وہب دا نواسا ہے، عبد المطلب دا پوتا ہے، ام ہانی دا بھتیجا ہے۔ کون ہے مصطفیٰ؟ سید الشہداء حمزہ دا بھتیجا ہے، سیدنا عباس دا بھتیجا ہے، اما خدیجۃ الکبریٰ دا سردار ہے، اما عائشہ الصدیقہ دا سردار ہے، اما حفصہ ام حبیبہ دا سردار ہے، اما میمونہ، اما زینب، اما سلمہ دا سردار ہے۔ ایک کون ہے مصطفیٰ؟ طیب، طاہر، ابراہیم، قاسم دا ابا ہے، زینب، رقیہ، ام کلثوم، فاطمہ دا ابا ہے، حسنین، کریمین، شریفین دا نانا ہے، صدیق دا داماد ہے، فاروق دا داماد ہے، علی شیر خدا، عثمان غنی دا سردار ہے۔ آدم دی اولاد چوئے، اللہ دی مخلوقات چوئے، بس او خالق ہے صحیح مخلوق ہے، او رازق ہے صحیح مرزوق ہے، او مالک ہے صحیح مملوک ہے۔ محمد ساجد ہے خدا مسجود ہے، محمد عابد ہے خدا معبود ہے، محمد حامد ہے خدا محمود ہے، محمد طالب ہے خدا مطلوب ہے، محمد قاصد ہے خدا مقصود ہے، محمد سائل ہے خدا مسئول ہے، محمد عاشق ہے خدا معشوق ہے، خدا محب ہے محمد محبوب ہے۔ مصطفیٰ کون ہے؟ جڑا باہ دے نظر دے، کھائیں دے نظر دے، کھویں جے نظر دے، پلویں جے نظر دے، سوڑا کمری پیدا نظر دے، کمری لہا کے حاتم تئی دی دھی دے سر تے رکھویں دا نظر دے۔ یہ کون ہے مصطفیٰ؟ او دیکھ لو، سوڑا وضو کرے دا نظر دے، اپنی سوہی لاہی تے کنکھی پھرے دا نظر دے، زلفہ کو جڑے دا نظر دے، خدا کنو قسمہ چویں دا نظر دے۔ یہ کون ہے مصطفیٰ؟ وہ دیکھ لو، علی شیر خدا کو مونڈھے تے چڑھے دا نظر دے، کعبے دے بت روے دا نظر دے، مشرکین مکہ کو چیلنج کرے دا نظر دے، خدا دے گھر کو پاک کرے دا نظر دے۔ یہ کون ہے مصطفیٰ؟ وہ دیکھ لو، حسنین، کریمین، شریفین کو مونڈھا تے چڑھا کے عیدگاہ پہنچے دا نظر دے، اف دے جملے آگے امت دے 2 حصے بخشویں دا نظر دے۔ یہ کون ہے مصطفیٰ؟ وہ دیکھ لو، ہجرت دی رات صدیق دی کنڈی کھٹکھٹیں دا نظر دے، صدیق کو نال لیں دا نظر دے، صدیق دے مونڈھے تے چڑھ کے غار تے لے آکھو پہنچویں دا نظر دے۔ وہ دیکھو غار دے اندر صدیق دی گود سوت لگیں دا نظر دے۔ ہاں ہاں، اللہ الصمد یار غار واسطے سرٹیفکٹا منگویں دا نظر دے، صدیق کو تسلیہ دیدا دیویں دا نظر دے۔ یہ کون ہے مصطفیٰ؟ وہ دیکھ لو، ام ہانی دے گھر دے اندر سوت لگے دا نظر دے، جبرائیل جنت دی براق بمیں 70,000 کم پیش فرشتہ دے دروازے تے رکے دا نظر دے، جبرائیل نورانی پر جڑے دا نظر دے، سلاخ چویں دا نظر دے، صحیح دے پیرا تے مسلے دا نظر دے، صحیح کو جگیں دا نظر دے، جگہ کے وضو کرویں دا نظر دے، وضو کرا کے مصلے تے کھڑے دا نظر دے، دوگان نفل پڑھا کے صحیح کو گن کے باہر انے دا نظر دے، ایک نہیں 2 نہیں 70,000 نوری کم پیش فرشتہ کنو استقبالیہ کرویں دا نظر دے۔ آؤ او دیکھ لو، سیدہ طاہرہ آمنہ دے بچڑے کو نوری براق تے آکھو نور دے اتے چڑھے دا نظر دے، آکھو آمنہ دے بچڑے کو نور دے اتے چڑھے دا نظر دے، حسین دے نانے کو نور دے اتے اکو چڑھے دا نظر دے، علی دے سردار کو نور دے اتے اکو چڑھے دا نظر دے، فاطمہ تو زہرا دے ابے کو اکو نور دے اتے چڑھے دا نظر دے، نوریہ کنو اکو استقبالیہ کرویں دا نظر دے، نوریہ کو ہم رکاب کریں دا نظر دے، جبرائیل صحیح کو گھن کے وے دا نظر دے، ایک مقام، دوسرا مقام، تیسرا مقام، چوتھے مقام تے اترے دا نظر دے، 1,24,000 پیغمبر دا صفحہ بڑے دا نظر دے، سب پیغمبر دی زبانی مرحبا یا ابن صالح اکویں دا نظر دے، صفحہ بڑھا کے آمنہ دے لال کو، عبداللہ دے بیٹے کو، وہب دے نواسے کو، ام ہانی دے بھتیجے کو، سید الشہداء حمزہ دے بھتیجے کو پکڑ کے مصلے تے کھڑے دا نظر دے، اکھو تمام انبیاء دا امام بڑھے دا نظر دے، دوگان نفل پڑھا کے امام الانبیاء تاج سر تے رکھوا کے سارے کل الوداع کر کے جنت دی نوری براق تے پھر آمنہ دے بچڑے کو چڑھے دا نظر دے، ہم رکاب تھی کہ وہ دیکھو او روٹے والے گھن کے وے دا نظر دے، ایک اسبال، دوسرا، تیسرا، چوتھا، پنجواں، چھواں، 7ویں تے نوریاں دے کعبے وچ آمنہ دے بچڑے کو لے دا نظر دے، جبرائیل نوری فرشتے کو
اشارہ کر کے اذان دی ویدا نظر دے نوریاں دا صفا بڑے دا نظر دے آمنہ دے بچے کو نوریاں دا امام بڑے دا نظر دے عبداللہ دے بیٹے کو نوریاں دا امام نعرہ تکبیر رسالت دکانوں نفل پڑھا کے سارے کر الوداع کر کے جبرائیل نوری براق تے آمنہ دے بچے کو سوار کرے نہ نظر دے ہم رکاب تھی کہ وہ دیکھو گن کے ویدا نظر دے ایک مقام دوسرا تیسرا چوتھا پنجواں چھواں ستویں مقام تے سدرۃ المنتہا تے سواری رکے نہ نظر جبرائیل ڈٹھے صحیح ڈٹھے جبرائیل وال آپ نے فرمایا جبرائیل بھائی عرض کیتا جی یا رسول اللہ کیا کہ نہیں بولو تو سجٹوں کا دعویٰ ختم جو تو ڈھونگ رچائی پھر دیکھو جی بولا بھائی یا رسول نہیں آدھے مرے نہیں پھر تو تاریخ ویسے کوئی نعرہ لگاوے تو مرے سے ایسا ہی زبانہ گردان کر دیے کہ صدیق نے عرض کی یا رسول اللہ بلال نے عرض کی یا رسول اللہ جبرائیل نے عرض کی یا رسول اللہ میں تو یا رسول اللہ تو وظیفہ پہ کہیں بتا بد قسمت تو ہے جو کڑے ہی تے کو موقع ملا کہیں نعرہ لگایا تو آ کے یا رسول اللہ ورنہ ساری تے غذا ہی جائے یا رسول اللہ آدیا دے برسول نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ اک صلی اللہ جی پیا جبرائیل جی قربان جاؤ خیر ہے اتنی تیزی نال وال کیوں رک گئے ہو پیارے یہ سدرۃ المنتہا دا مقام ہے یہ تو وہ مقام آ گیا جتھا میری انتہا جبرائیل دی انتہا میکائیل دی انتہا اسرافیل دی انتہا اسرائیل دی انتہا تنکفیل دی انتہا یکتفیل دی انتہا پیارے جتھا خدا دی خدائی دی انتہا ہے یہ وہ مقام آگے جتھو آپ دی بشریت انسانیت نبوت عظمت شان دی ابتدا ہے سنو ناراض نہ تھی وہ ایک وال اگو تے نا میں تو جلد سبحان الذي أسرى بعبده ليلا حافظو بولو الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. میرے محترم ساتھیوں سن لو، نور تے نبی دے قدمہ دی جتی دا غلام، نور نبی دے نوری اپنے پر، نوریا دا قائد، نوریا دا سردار اپنے پر چائی کھڑے، نوری تے سائیں دے پیر تے کھڑا مسلیں دے تے جے نبی کو بھی نور رکھے، جبرائیل بھی نور ہوئے، عرش بھی نور ہوئے، نبی دے گھر کچھ رکھا بھی نہیں بھی بھیڑیا، وہ عرش اے عرش کیا، وہ اے جبرائیل نور کیا، ساری خدائی دے نور کو محمد دے روزے دے نور نبوت دے کرنا تو، اور نبی دے روزے دے مٹی دے ذرات دے نور دے کرنا تو قربان کر دے وا. نعرہ تکبیر، شان رسالت. تو اتے بیٹھے، جبرائیل جتھا ہے اتھا ہی نور ہے، اکو جبرائیل جتھا ہے اتھا ہی نور ہے،
او پچھو سیدہ طاہرہ آمنہ کنو آپ فرمیدن جڑی رات سیدی پیدائش دا وقت تھا میرے گھر وچ اتنا تیل کو نہ میں روئی کو گھیلا کر کے تے اگ لگا کے 4 دیواری روشن کر سکا. آپ فرمیدن جس وقت صحیح میری شکم مبارک کی تو دنیا تے باہر تشریف کی لائے تے میں صحیح کو گود چ پاتے مگر سن لو ایک ہی مسئلہ حل کی تھی ورنہ مت میرا ماما تھی بہنی بھی تے نوجوان 15ویں صدی دی بھی کیا سرائی کرو جی وہ سارے بچے خلاصت جو جم دن وہ نہیں جڑے بھانڈے وچ نبی موجود کڑے جڑے برتن وچ نبی موجود ہے جڑی کوٹھی وچ نبی موجود ہے. اللہ دی قسم او پاک ہی پاک آکھو نا آکھو آخو او پاک مقام ہے آخو تا او پاک مقام ہے غلاستہ کنو نبی دی ماں بھی پاک ہی سقیل بوش کنو بھی نبی دی ماں. اما فرمینے جنر صحیح میرے شکم مبارک کی چین میرے علمی چنا میں آثار کن پتہ کر کے دے جنر صحیح رات کو میرے شکم مبارک جباب سلب چو نکتن دے آئین میرے وجود چو میں ڈٹھے تا میرے وجود چو خوشبو مہک گئی ہے. نعرہ تکبیر. آپ فرمائیں جس وقت میں بسترے وچ سمتی ہاں بھی عجیب خوشبو آدھی آئی ولا دے دی ہمی میرے بسترے وچوں بھی خوشبو. او 15ویں صدی دے گالے کملے لوگوں کون آدھے جو ایہو جا نبی اساں جیا بھول گئے وے بھلے ودے وے بن جو منافق گئے ہیں جو حکمت الزام لگائی کھڑے ہیں. نہ بھین کو الزام چو چھوڑے سے نہ ماں کو الزام چو چھوڑے سے نہ پیو کو الزام چو چھوڑے سے نہ بھراواں کو الزام چو چھوڑے سے نہ رشتہ دارا کو الزام چو چھوڑے سے نہ اپنے دادے تے نانے کو چھوڑے سے نہ کنبے کو الزام چو چھوڑے سے نہ پیچھے خدا دے بندے کو الزام چو چھوڑے سے جڑے زبان ہیلک تھی کڑے پیچھے ہیلک زبان ماں کو بھی پن دیے دھیری کو بھی پن دیے ہمسائے کو بھی پن دیے. وہ میرے محترم وہ زبان ہی چوتا ہے اللہ دی قسم کر کے ادا خدا تے رسول دا نام تا سکھیا کونی گند جو پاتی وہ گندی گند کڑا نکل. پیچھے علماء تے بھی الزام ہے جو نبی کو آپ یا سمجھی ودن بھولا تھی گئے تیرے منہ وچوں بدبو تیرے وجود وچوں بدبو تیرے کپڑا وچوں بدبو تیرے بسترے وچوں بدبو جڑے گھر وچ بیٹھے ہوں گھر وچوں بدبو جڑی سیٹ تے باوے ادیار پرے تھی بے تیرے وجود تے منہ وچوں بدبو تیرے ہتھاں وچوں بدبو تیرے پیراں وچوں بدبو. مصطفیٰ جڑی گلے وچوں پے گزر دے ہوں گلے وچوں بھی خوشبو. اللہ میرے محترم ساتھیو اما طاہرہ جڑے گھر چ بیٹھی ہے سارے گھر چ خوشبو معطر ہی معطر تھی گئے. آپ جڑے برتن کو ہاتھ لے جان ہوں برتن چو خوشبو جڑی سہیلی نبی دی امری دلال سیرا ملے ہوں دے وجود چو ہی خوشبو. ہن حضور سیدی دادی سیدنا عبد المطلب گھر وچ عین فرمیندن دادی اپنے سیدے دادے کو پئی فرمیندی اکے پیارے ہی عرض کر دیا جی تسا نہیں غور کیتا کہ ساری بہو بیٹی کتنی پیاری خوشبو لگائی پھر دی اندے حجرے وچ ونتے خوشبو اندے بسترے ونتے خوشبو. نہ کدیں بازار گئی ہے نہ اتنے فراوانی نال کوئی نے کول پیسے ہیں نہ کہے کو ڈتنست نہ کوئی بازار چو گھنے پوچھ دے کیوں نہیں وے بیٹی کنوں کہ یہ خوشبو کتھوں آندی وی کہے تے کو آن دیتی ہے. نبی دی دادی پہ فرمے دیے نبی سید دادے کو وہ تو سے منے دے وے نبی دا دادا بولو وے مولو ٹھیالے نبی دا دادا تو سا نبی دا دادا نہ مرے سو تو سا حرامی نسل تھی وے سو تو کو دادا ملا ہی محمد دادے دے صدقے تو کو نانا ملا محمد نانے دے صدقے تو کو ماں ملی محمد امڑی دے صدقے تو کو نانی ملی محمد نانی دے صدقے مطلب سو خوش بدے تھی وہ تو کو ابا ملا محمد ابے دے صدقے تو کو ننگے انسانیت ملی محمد پاک مطار منور بیائب معصوم انسانیت دے صدقے بتا تو رانا خان تے پھنڈے ودا پھنڈے ودا نبی دی انسانیت پہلے اقرار کرے سے پیچھے نورانیت کو
نبوت نور، آخو نبوت، علم نور، معجزہ نور، نماز نور، بیٹھنا اٹھنا کھانا پینا، نماز تہجد اوابین توابین اشراق ضحیٰ چاند صلاۃ التسبیح تحیۃ الوضو، آخو نور علی نور، نبی دی جٹی دی مٹی دے تسمے بھی نور، نبی دی جٹی دی مٹی دی گرد و غبار نور علی نور، نور گرے نور ساز منبع نور معدن نور مرکز نور، نبی دی جٹی دی مٹی دے نور دا صدقہ عالم دنیا روشن۔ نعرہ تکبیر، اللہ کہ میرے محترم ساتھیوں، اما طاہرہ بیٹھی فرمیندی ہے پوچھ دے کیوں نے بھی اپنی بیٹی کڈو، ہائے ہائے آپ فرمیندے بیٹھن اتنے تک سعید اما بھی آ گئی۔ سیدنا عبد المطلب فرمیندن بیٹی میں بھی سوچ وچار چھامی کے بھیک دھی کنو پچھا اے جڑی خوشبو تو لئی پھر دی کتھوں آندی آئی، میں تا پوری دنیا پھرا تے میں کوئی جی خوشبو میسر نہ تھی سی، ہی زمین تے دیو جی خوشبو نہ پیدا تھئیے تے نہ قیامت تک تھی سکتی ہے، مگر تو میں کو دسا یا خوشبو آندی کتھوں۔ اما طاہرہ رو کے فرمیندن میرے پیارے میرے سائیں جدن دا ایہو بچہ میرے وجود وچ پیدا تے ہوں نوار دی اللہ نے میرے وجود وچ خوشبو خود بخود پیدا کر دیتی ہے۔ آہ سوال دنیا دے سرداروں، اللہ نے اسا کو کیسا نبی عطا فرمائے، وما ارسلناک رحمت للعالمین۔ اللہ فرمائے پیارے محبوب ہم نے آپ کو اصل تمہاری ذات کو دنیا دی کسی غرض و غایت واسطے نہیں بھیجا، دنیا دے کسی مقصد و مطلب واسطے نہیں بھیجا، ہاں فرمایا رحمت للعالمین، اسد ذات کو مجسمہ رحمت بنا کے بھیجے، مرکز رحمت بنا کے بھیجے، سراپا رحمت بنا کے بھیجے، مجسمہ خیر خواہ مخلوق خدا بنا کے بھیجے۔ لوگوں اساڈا عقیدہ اساڈے بزرگاں دا عقیدہ سید حسین احمد مدنی دا عقیدہ، محمد قاسم نانوتوی دا عقیدہ، شیخ الہند دا عقیدہ، حاجی امداد اللہ مہاجر مکی دا عقیدہ، شاہ ولی اللہ محدث دہلوی دا عقیدہ، خواجہ معین الدین چشتی دا عقیدہ، خواجہ سلیمان توسوی دا عقیدہ، خواجہ محمود سلیمان توسوی دا عقیدہ، خواجہ غلام حسن سواک کا عقیدہ، خواجہ نور محمد مہانوی دا عقیدہ، حضرت عطا اللہ شاہ سے بخاری دا عقیدہ، مفتی محمود دا عقیدہ کہ سید الکونین رحمت دو عالم سر سے پاؤں تک رحمتی رحمت رحمتی رحمت۔ اپنے دل دے شکوک کڑھ لو، سن لو، اصل عقیدہ ہے کہ سید الکونین سر تو پاؤں مبارک تک رحمتی، اکو رحمتی اکو چا رحمتی، مگر یہ تو ہی نہیں اساڈا عقیدہ گوتے ویس نے جاؤ علامہ توسوی کنو پوچھو اللہ ہی دنیا تو سوال جو کی دی علامہ قریشی کو۔ میرے محترم ساتھیوں اللہ دی قسم کر کے بیٹھا اساڈا عقیدہ ہی وے سید الکونین دی پگڑی رحمت، آپ دی کملی رحمت، آپ دا کرتا رحمت، آپ دی چادر رحمت، آپ دی نالین رحمت، نالین دی تلوے حسنال، مکے دی گلی دی مٹی لگ ونجن والی بھی رحمت۔ ساڈا عقیدہ ہے جنہیں گلیاں وچ گزر گئے او گلی بھی رحمت، جڑے شہر چ آ گئے نو شہر بھی، اس لیے کہ وما ارسلناک الا رحمت للعالمین۔ دنیا دے سرداروں اساڈا عقیدہ کہ جڑے گھر دا سائی طواف فرمائے او گھر بھی امت واسطے رحمت۔ حاجیو
اللہ تسا ساریا کو او گھر نکاوے اکو مقا حتیم دا مقام بھی رحمت اکو حتیم دا مقام بھی مقام ابراہیم تے دگانا پڑے نے اکو مقام بھی رحمت صفا تے اتے چڑھ گئے اکو دی چڑھائی بھی رحمت امت واسطے اکو ہوندا لائی بھی رحمت اکو سعی بھی رحمت مروہ دی چڑھائی بھی رحمت لائی بھی رحمت اکو مینا دا داخلہ بھی رحمت آکن جبل عرفات دا داخلہ بھی رحمت مزدلفہ دا داخلہ بھی رحمت پھر مینا دا داخلہ بھی رحمت اکو قربانی بھی رحمت پتھر مارن بھی رحمت جبل نور بھی رحمت جبل رحمت بھی رحمت جبل سور بھی رحمت اس لیے کہ وما ارسلناک الا رحمت للعالمین. میرے محترم ساتھیوں اصل عقیدہ آگے سن لو. 15ویں صدی دے جوانوں کن کھول کے سن لو. آپ 15ویں صدی دے بزرگوں غلط طریقے مت اپناؤ. اپنا نسلہ کو غلط قید نسا کے نہ ونجو ورنہ قیامت دے دن جہنم دے کھلے پوچھے پین. سید الکونین دے چہرے مبارک تے پسینہ بھی رحمت. اسانا عقیدہ کے سعید دی اکھ دا پانی بھی رحمت. سعید دا دیکھن بھی رحمت. سعید منہ دا لعاب بھی رحمت. آنکھو چاہ سعید منہ دا لعاب بھی رحمت. وہ رحمت رحمت حضرت علی آئے کھڑن ہاتھ رکی کھڑن آپ نے فرمایا پیارے خیر ہے جی ایسے اکھچ درد ہے شوق تھی پئیے اکھ آئی کھڑیے. فرمایا ہاتھ چاہ بیٹے ہاتھ چاہتے فرمایا بسم اللہ الرحمن الرحیم. حال دے پتر دے یا رسول اللہ ٹھنڈی بھی تھی گئی ہے تے ہی اکن ہندی تیز بھی نگاہ تھی گئی ہے. نعرہ تکبیر. کیوں وما ارسلناک الا رحمت للعالمین. میرے محترم ساتھیوں اور دیکھ لو جب صدیق اکبر دے پیر دے نانگ ڈنگ ماری زار چڑھدی دماغ تے اثر کی تس پر پیر رکھی بیٹے ہی مارا کیوئے ڈنگ. سن لو تسا تھی سو نراض جو سیدنا صدیق دنا کیوں چاہی بیٹھے. اے بھونیو اللہ تسا لوگوں کو عقل سلیم فکر صحیح عطا فرمائے. ہجرت دی رات جدن نبی دے در تے 80,000 کافر یہودی کٹے تھی کہ تلواراں چاہ کے آئے کھڑین تے حجرے کو لپیٹی کھڑین ارادہ قتل کیتی کھڑین. تسا کتھا ودیا وے ملک تے خواہ میرے تسا کتھا آوی. 15ویں صدی دے لوگوں فکر کرو حجرے وچ علی بھی موجود علی دے پتر بھی موجود علی دے بھرا بھی موجود نبی بھی موجود. اب اللہ کریم نے ڈٹھے میرے محبوب دے در تے دشمن آئے کڑن تے اردا گرد گھر کو لپیٹی کھڑن. آج اپنے محبوب کو کہنے سپرد کرا. اپنے محب نے اپنے محبوب دے دفاع واسطے اپنی خدائی وچ نظر اٹھائیے. خدا دی نگاہ صدیق تے پائے گئی ہے. تو ایمان دسو بندے دا ماضی حال مستقبل خدا جان دے یا نہیں جان دا؟ سارے بولو. بندے دا ماضی حال مستقبل اترائے زمانے ہیں. ایک گزرا زمانہ ایک ہن چلدا ہویا زمانہ ایک آمن والا زمانہ. خدا کو علم ہے یا نہیں؟ سارے بولو. ایمن ہمنے دا ہاتھ کھڑا کرو. جبرائیل فرشتے لکھ گنن. جزاک اللہ اللہ دا رحمتہ ہونے تے اللہ دا دعویٰ ہی علم یعلمو ان اللہ یعلم سرہم و نجواہم. اللہ فرمائے میں بندے دے دل دے گہرائی دے بھید بھی جاندا. خدا دعویٰ ہے کہ
إنه عليم بذات الصدور. بندہ تیرے سینے دے راز بھی میں سچے خدا دعویٰ ہے کہ لا تدرکہ الابصار وهو يدرك الابصار وهو اللطيف الخبير. وعدے میں اتھا دہدا جتھا کوئی دیکھ نہیں سکدا، نہ جبرائیل دیکھ سکدے، نہ میکائیل دیکھ سکدے، نہ اسرائیل دیکھ سکدے، نہ نبی دیکھ سکدے، نہ تھوڑی سائنس اتنا دیکھ سکدی ہے جتھا میں رب دہدا. یہ سچے بولو اے سچے. جتھا دہدا اتھا ہی تاری سندا بھی ہاں، جتھا دہدا سندا بھی ہاں، جتھا سندا بھی ہاں اتھا ہی تارے میں نیڑے بھی ہاں. انی فإنی قریب، میں تارے نیڑے بھی ہاں. نحن اقرب الی من حبل الورید، تاری شاہ رکھ دے بھی زیادہ نیڑے ہاں. یہ سچے خدا دا دعویٰ. سارے بولو سچ ہے. سارے منی بیٹھے ہوئے اللہ دا رحمت ہونے تو چنگے لوگوں خدا دی پہچان تھی گئی ہے کہ اللہ فرمائے میں تھوڑے نیڑے بھی ہاں، قریب بھی ہاں، تاری سندا بھی ہاں، اکو تو اکو ڈہدا بھی ہاں، تاری حفاظت بھی کرے نا، بکے ہی وے تو اکو کھوے نا بھی ہاں، ننگے ہی وے تو اکو پوے نا بھی ہاں، ڈکے ہی وے تو اڑے ڈک دی بیماری دی شفا دا علاج بھی کرے نا. یہ سچے بولو اے. ہن علیم بذات الصدور نے صدیق دے ماضی حال مستقبل کو ڈٹھے کہ تھی میرے محبوب نال خیانت تے نہ کرے سی، میرے محبوب دی اولاد نال خیانت تے نہ کرے سی. حال کو ڈٹھے س، ماضی کو ڈٹھے س، بھلا مستقبل تے نظر رکھیے سو. اکو مستقبل کو ڈٹھے سو. ہی مشیری کو بڑا والا خالق کون ہے؟ بولو اے. ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين. آدم کنو آج تک جتنے بندی آدم دی اولاد دی فرد کہے بڑھائے سارے بولو تاکو کہے پیدا کیتے الم نجعل له عینین تو نے چھوٹیاں تے وڈیاں کی کہے بڑھائے. بولو اے ایک کہندے چچیاں بڑھائے اس کہے کو کانا بڑھائے اس کہے کو اندھا بڑھائے اس کون ہے بڑھاون والا؟ سارے بولو. یہ تقسیم کہندی ہے ہک برا کو اندھا بڑھائے اس بے کو سوڑیاں کی دیتے رہے بے کو چچیاں کھچا دیتے رہے بے دی ہک بڑھائی ہے سکنس بڑھائی. او ہے کون جڑا گھر دے چار بندے کو مختلف رنگج بڑھائی کرے ان کو کوئی پوچھ بھی نہیں سکدا، ان کو کوئی ٹوک بھی نہیں سکدا، ان کو کوئی روک بھی نہیں سکدا، ان کو کوئی آنکھ بھی نہیں سکدا کہ کیوں بڑھائی. بولو بولو ہے کون؟ بولیں دے ہونا پتہ لگے. ولسانا زبان تو نہیں کہے بڑا یہ بولو ہے زور دا کو سندا بیٹھے وے جے ناک سو تو زبان بند کر چھوڑے تو کر سکدے قادر ہے. آنکھوں قادر ہے آنکھوں تو موسیٰ کلیم دا سوتر سکا فرعون دے نال بیٹھے وہ آکھی خبر چاہ رہے ہو موسیٰ کلیم دی پیدائش دی تے انعام گھرسا وڈے وڈے اشریف ہے گھرسا یہ بولن لگے زبان کو حکم دیتے پھیل ون زبان جو پھیل گیا کی نکلن لگ گئے تے وجود دے وچوں پانی باہر تے سا بند تھی گئے ولا کے سو تھی دل وچ اللہ میاں جنی خبر پہ دینا ہمیں میری توبہ نہ دے سا اللہ کی کو کھول دے زبان ٹھیک ٹھاک تھی ون تاکہ کو پتہ چلے کہ موسیٰ دے خبر گرفت خدا کی دی قادر ہے وہ منو تو صحیح منی بیٹھے ہوئے خدا کو تسا منو نہ منو دعویٰ کرے دے وہ آپ جو دعویٰ کرے دے تسا آنکھو نہ آنکھو وہ دعویٰ کرے دے. پڑھو چاہ آیات پیچھے سنا چاہ قرآن. درود شریف پڑھ لو. اللہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. خدا دعویٰ کے روح زمینہ جا سلطنتا
میرے قبضے قدرت میں خدا ہر شے تے قادر بولو سچے خدا دعوی اللہم بارک الملک او دنیا دے سرداروں شہنشاہو او دنیا دے صدر مملکتو اے تہاڈی شاہی نہیں اے ساری دنیا دی شاہی میری ان ربکم اللہ الذی خلق السماوات والارض فی 6 أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمري ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين دعوی سچا ہے یا نہ وعدے زمین میری آسمان میرا او ملک زمیندار پھونڈ نہیں نلائکا قتل الانسان کہنا دے جو تیرے بنتے تیری زمین نلائک جھوٹا جھوٹ بولی کرے اے زمین بھی میری آسمان بھی میرا اے سورج بھی میرا جیرا تیری زندگی دے نظام کچھ نہیں کرے اے امن والی رات بھی میری رات دا نیند دفعہ بھی میرا اللہ فرمائے وجعلنا نومکم سباتا وجعلنا اللیل لباسا اگر میں نیند پیدا نہ کردا تے حریص کو آرام ہی نہ آتا نعرہ تکبیر اللہ فرمائے دن بھی میرا اکو دن نہ گھینا دا تو حریص کی وے ٹکر کماویا دن بھی میرا رات بھی میری اکو اے عرش بھی میرا کرسی میری لوح و قلم میرا خدا تا دعویٰ ودا کریں دے او مگنوٹھے والے جڑی شے تہاڈی ہے تسا اپنے ہاتھ وچ گن باؤ اور قابو کر باؤ اللہ تا دعویٰ ودا کریں دے زمین میری زمین تے جو لہدا کھڑے تو دے باغ میرے جھوٹا تیرے کتھا ہے فلینظر الانسان الى طعامه انا سببنا الماء صبا ثم شققنا الارض شقا فانبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاكهة وحبا متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الصاخ اللہ فرمائے نلائک شرم کر ہکی زمین دے مرلے وچ اے سبزیاں ترکاریاں تیرے پیو پیدا کیتے تو حکے تے بہرا کے ستا پیارا تے فجر کوٹھے تے آئے تو کھیتاں دے وچ سبزیاں ترکاریاں قسموں قسم دا اللہ فرمائے رنگ برنگی اور ہر شے دا رنگ بھی مختلف انہاں دے طریقے کار کھاون دے بھی مختلف اے ترکاریاں بھی سبزیاں بھی اے زیتون بھی کھجور بھی انگور بھی انار بھی سیب بھی امرود بھی کیلے بھی کنو بھی جو بھی جوار بھی گندم بھی باجرے بھی چولے بھی اللہ فرمائے اے کائے پیدا کیتے بولو اے کہندا ہے اللہ فرمائے بھی میری دیکھ لے جڑی شے پیدا کیتے بھی ہر شے کنو الگ اور ہوں دے وچ ملاوٹ نہیں زمین ہکا کیارا ہکا تھوم کو دیکھ پیاز کو دیکھ مرچ کو دیکھ انو وطاؤں کو دیکھ انو توری کو دیکھ انو خربوزے کو دیکھ اللہ فرمائے جے انہاں وچ انہاں دے سیکے وچ ہک بے شے دی ملاوٹ ہوے تے تو میری پیدا کردہ شے کو دیوار تے مار قبول نہ کر جے کر پیاز تے تھوم وچ ملاوٹ کونی اکھو ملاوٹ کونی تے جے وطاؤں وچ پیاز دی ملاوٹ نہیں جے خربوزے وچ تھوم دی ملاوٹ نہیں سیکا نہیں تے خوشبو نہیں ہوندا سیکا الگ ہنا سبزیاں دا ذائقہ الگ تو ہن تے کو بھی نمک حلال بننا چاہیے تو بھی میرے حقوق ملاوٹ کہے کو نہ کر نعرہ تکبیر نعرہ تکبیر جے میں تے کو کھری شے دینا تو بھی میں کو کھر رہی سجدہ دے میرے حق میں کو دے میرے حق وچ نہ نبی کو ملا نہ ولی کو ملا لوڑا سارے چیزیں کو ملا ہی کھڑے اور لوڑا سارے چیزیں کو گانے والی کیتی کرے پیر بھی میری مدد کر دے نبی بھی میری مدد کر دے خدا بھی میری مدد کر دے پنتل بھی مدد کر دے اللہ فرمائے قتل الانسان نما کھراما ایک کو مشکل کشا من تے جے نبی مشکل کشا میرا دامن چھڈ جے میں مشکل کشا نبی دا دامن چھڈ جے میں تے نبی نہیں تے پیر مشکل کشا تا پیر دا مشکل کشا تو سارا دامن چھڈ نما کھراما جے دا عہدہ ہے ہک دا ہے ماں اما
ماں اما والدہ امی چار نہ ہکی ماں دہن ماں بھی اما کسرے سے اکو اما بھی اما کسرے سے والدہ بھی اما کسرنا پوسی امی بھی امی کسرنا پوسی وہ انہا چار نہ وچوں اما بھی اما کسر ماں بھی اما کسر والدہ بھی اما کسر تو سہی چو گھر والی کو امی سر نکو ہے وہ کو تاری دلیر بندہ امی کو آکو گھر والی کو آکو امی لگ دی ہے چلو تو سانی بھی آدھے جہاں بے دل ہوئے گھر والی کو آکے چا امی ہے کیوں کوئی خطرہ ہے مارکا دے سو وہ کوئی بڑھا شدہ آکے جا بڑھڑی کو میری امی لگ دی ہے پتہ تو لگ گیا ہونے دیکھا ایسا ہی صدر خطرہ ایسا ہی کوئی نہیں دے اللہ کوئی گھاٹا ہے ضرور معلوم تھے نے امی دا جملہ گھر والی تو گیا نہیں تے گھر والی حرام تھا ہی نہیں میرے محترم اسی طرح خدا دا حق نبی ولی کو تعلیمی بڑھا تھی گیا تے ہن منگروٹھے والے یاد ہے سید عبد الکریم شاہ اللہ تعالیٰ سارے زیادی عمر دراز کرے ول بھی تہاڈے زیارتاں تے ملاقات ہے میں تے پرانا خادم تو میرے محترم ساتھیوں عرض بیٹا کر دہاوی کہ سیدنا صدیق الاکبر دے پیر تے ناگ ڈگ مارے زہر دا اثر تھے ایک کون صدیق ہے جڑی ہجرت دی رات اللہ کریم اپنی خدائی وچ نظر فرمائیے کہ محبوب کو کہندے سپرد کر خدا دی نگاہ صدیق تے پئیے خدا ماضی حال مستقبل دیکھ کے اتنا اعتماد کھا دے صدیق تے جو محمد جیسی امانت صدیق دے سپرد کر بیٹھے جب خدا اپنی خدائی وچ صدیق کو چنے ہن اللہ فرمائے جبرائیل ون میرے محبوب کو اطلاع دے پیارا اٹھ سمجھن دا ٹائم نہیں ہن ہجرت کر میرے گھر کو چھوڑ دے جڑے صحیح اٹھ بیٹھے اللہ فرمائے محبوبم میں جے کو اپنی خدائی وچ چننا چن گدے بھی ہن تو اپنے گھر وچ نظر فرما جنے اوتے تیری ذات کو اعتماد ہو گھر امانتا بسترا ہوندے سپرد کر جب سید الکونین اٹھ بیٹھن تے صحیح اپنے گھر دے بندے وچ نگاہ فرمائیے صحیح کو اعتماد علی تے اکو صحیح کو اعتماد علی تے خدا کو اعتماد صدیق تے اے خدا دی تقسیم آئی ہوں وقت نہ تو ہمیں نہ میں اکو نبی کو اعتماد علی تے خدا کو اعتماد صدیق تے جنہیں اتے نبی کو اعتماد گھر امانتا بسرا علی دے سپرد اکو جنہیں اتے خدا کو اعتماد محمد جیسے امانت صدیق دے سپرد اور بھائی بھی سنی منو تقسیم خدا دی غور کر کے سن لو جنہیں اتے نبی کو اعتماد علی کو نبی مونڈے تے چایا خندق دی اکھو لڑائی دے وقت اکھو علی مونڈے تے چاہ کے خندق دے پار کنارے تے پہنچایا اکھو حق اکھو حق اکھو حق ہے اکھو جے دے اتے نبی کو اعتماد ہوں علی کو نبی مونڈے تے چاہ تے جے دے اتے خدا کو اعتماد ہوں صدیق دے مونڈے تے محبوب کو چڑھا بلائس ہن ناراض میرے اتنے نہ تھی وہ تقسیم ہوں دی ہوئے جڑا آسمانہ دا مالک ہے جے ناراض تھی ہوئے تو ہوں تو ڈنڈا پٹ ہوں تو نگاہ دیکھ دے کا نگاہ تیری کر دے یا نہیں کر دا ہوں زبان اٹھا دے کا زبان کر دے یا نہیں کر دا میرے اتنے ناراض نہ تھی سے تقسیم ہوں دی ہوں بھئی گل سن گی نو جن اتنے نبی کو اعتماد ہوں علی کو نبی اپنی بیٹی دیتی تے جن اتنے خدا کو اعتماد ہوں صدیق دی بیٹی محبوب کو دیوائی ہے تقسیم خدا دی نرا ساڈے تے ودا تھی نے ساڈے تے نہ تھی سوچ فکر کر ہن میری گل سن جدت نبی کو اعتماد ہوں علی دا نکاح نبی پڑھی جن اتے نبی کو اعتماد ہوں علی دا حق مہر بھی نبی بدھے جن اتے نبی کو اعتماد ہوں علی دا نکاح دے دو گواہ بھی نبی چنن تے جن اتے خدا کو اعتماد اکو ہوں عائشہ تو صدیقہ دی نگاہ محبوب نال خود خدا پڑھی تے ہوں دے نکاح بھی خود خدا چنن تے نبی دا عائشہ دا حق مہر بھی خود خدا بدھے ہوں اساڈو نہ تھی وے او جا رہی تھی تسا جاؤ او سردارو یہ تو خدا دی تقسیم ہی ہوں بھائی گل سن جے تے نبی کو اعتماد ہوں علی کو گود وچ محمد ملے
تے جن تے خدا کو اعتماد ہوندی گود صدیق کو سمائس نعرہ تکبیر صدیق مصطفیٰ صدیق اکبر طاقت صدیق. تو صحیح نے فرمائے اے او صدیق ہے میرے محترم کیا تھی گئی ماں یبکی کا ابا بکر اے ہنس لٹھی ہے صحیح دے چہرے تے پہ گئی ہے صحیح دی آنکھ کھلی فرمایا کہہ روئے گال کیا ہے پیارے زہریری شے ڈنگ گئی ہے ہن زار دا اثر دل و دماغ تے تھے اکھی چوں بے ساختہ آنسو گر کے صحیح دے چہرے تے پہ گئے. اچھا فرمایا میری طرف کر. رحیم نبی کو دیکھے فرمایا بسم اللہ الرحمن الرحیم. حال صدیق علی یا رسول اللہ میرے وجود ٹھنڈک محسوس تھی گئی ہے سارا وجود ٹھنڈا تھی گئے زہر ختم تھی گئی ہے. او دنیا دے سرداروں سوچو کون ہے نبی وما ارسلناک الا رحمۃ للعالمین. جاؤ اگر دیکھ رہا ہے اپنے نبی دی شان اور عظمت کو مدینہ منورہ چلے جاؤ اللہ تو کو گھن. میرا عقیدہ ہے میرے اکھنال دیکھو سید الکونین دا شہر بھی رحمت ہوں شہر دی فضا بھی رحمت ہوں شہر دی ہوا بھی رحمت سہی دے شہر دے پتھر بھی رحمت سہی دے شہر دے حیوان بھی رحمت سہی دے شہر دے پرندے بھی رحمت سہی دے شہر دے میرے عقیدت نزدیک کتے بھی رحمت. ماں کمرے آؤ میں تحقیق نال بیٹھا دا اللہ کریم تو کو کھن ونجے سہی دے قدمہ خدا میں کچھ 4 مہینے بھی لے میں ہر شے دی ججمنٹ کیتی ہے. میں ڈٹھے کہ جڑی گلی وچ مردار پئیے بکری حرام تے ہوئی ہوں گلی چ نبی دے شہر دا کتا نہیں گزردا. میں شاکل پوچھے کہ پیارا دساؤ کتا گزردا نہیں یا حرام کھاندا نہیں. آپ نے فرمایا واللہ شیخ اگر اس حرام گھر وچ چاہ کے آ کے رکھوں قیامت دی آ سکدی ہے کوئی کتا مدینے دا مردار نہیں کھا سکدا. یتیمہ دی مال کھاون والے نبی دی امتی ہو بیوہ دی مال کھاون والے ہو بھرا تے ماما دی حق کھاون والے او بھیڑیو شرم کرو حیا کرو جہنم نال بھری بیٹھے تے کرتے نبی دے شہر دے کتے بھی چنگن جہے مردار نہیں کھا دے مردار دے گلی وچ ہوندے چ گزرن بھی گوارا نہیں کھا. تو منہ دے کیڑا لکھے سے نبی کو وہ حاجی آؤ نبی دی آخری دعا مزدلفہ جا کے پوری تھی جبل عرفات تروما لگن حضرت صدیق الاکبر فرمین اسا مزدلفے وچ نماز پڑھی روٹیاں صحابہ پڑھائے روٹیاں کھا دین سید الکونین جبل عرفات ترو دین. تیسری دعا خدا فرمائے محبوبہ حقوق العباد دیے جے بندہ بندے دا امتی امتی دا حق کھاوے سید الکونین فرمائے اللہ تو معاف چاہ کر. اللہ فرمائے محبوبہ اے حقوق العباد دا مسئلہ ہے میں خدا حقوق العباد معاف نہ کرے نا اے تیری دعا قبول نہیں. نبی ہوں رنجش ہوں غمج ہوں حزن و ملالج مزدلفے پہنچ گئے اتنا سر بسجودن نہ روٹی دا خیال ہے نہ پانی دا خیال ہے. او نوجوانوں او میرے بزرگوں 15ویں صدی دے محبوب دے نکمے امتی ہو آج تک تو نفس کو خوش کیتے ماحول کو خوش کیتے سوسائٹی کو خوش کیتے گھر دے بچے کو خوش کیتے گھر دی گھر والی کو خوش کیتی ماں کو خوش کیتی بھراواں کو خوش کیتی یاراں کو خوش کیتی مگر کدے یہ بھی سوچ بیٹھے یہو جہا کم کیوں نہ کرا جہدے وچ خدا بھی خوش تھی تے سب حکومت والا بھی خوش تھی پو. زندگی دا ایک لمحہ تو میں کو لکھا جنہاں تے سوچا ہوئے چاہے چچا ڈاڑھا نہیں ہوئے تے چاہے کالا ڈاڑھا نہیں ہوئے چاہے منوائی بیٹھے ہوئے تے چاہے کتروائی بیٹھے ہوئے مگر آج تے کوئی پتہ نہیں چلا جو تو ڈاڑھی منائی بیٹھے ہی ڈاڑھی واسطے نبی نے کیا فرمائے من ترک سنتی فلیس منی. آج تو نبی دی صورت نہیں بڑھا بیٹھا تیری غیرت ہے کہ نبی دی صورت بھی آج تک نہیں بڑھائی 40 سال 80 سال دی عمر گزر گئی ہے. نفس جو تے کو آدھا رہے ہی کو قطرنے تو قطرے نہ رہے اجر بھی قطرے نہ بیٹھے او نفس کو خوش کرنے والیا وما ابرئ نفسی ان النفس لامارہ بالسوء. کہیں کنجر کو خوش کیتے مگر کلمہ محمد تے پڑھے تو وکات نبی دے ہاتھ تے گیا ہوئے نبی دے در تے گیا ہوئے وکی سے اپنے اختیار وچ نہیں راندی تے اپنے موڈ دے کم کیتن. میں تے کل پوچھدا تو کیویں وکا گئے تے کیویں کلمہ پڑھن او فراڈیا مکر کیتی نبی نال
مگر پھر بھی نبی دا احسان آئی، خدا دا احسان آئی جو تے کو ایسا نبی دیتس جا مسجد جابا مدینہ منورہ وچ موجود ہے جتھا نبی نے 7 دن 7 راتی سر مسدود ہو کے نہ روٹی کھا دیے نہ صحابہ نال بولے روندے ہی گزار دیتے۔ اللہ فرمائے جبرائیل جا میرے محبوب کو اطلاع دے، میرے پیارے نبی او میرے پیارے حبیب النبی، میں خدا تیری ذات دا حسن و ملال نہیں برداشت کر سکتا، مہربانی کر دسا کیا کھڑا چاہتے اللہ او تی نہ گل کرے ساتھ جیتی وعدہ نہ کرے۔ آج میری دعا میرا مطالبہ قبول فرمے سے جو کچھ تیری دروازے تے سوال کرو، میں تب سر اٹھا کے کچھ آکسا۔ اللہ فرمائے جبرائیل بھاجوان میرے محبوب کو اطلاع دے، پیارا آپ دا حضور و ملال میں خدا کل برداشت نہیں تھی سکتا، محبوبم آج ہی وقت جڑی دعا مک سے جڑا مطالبہ کرے سے جڑا فرمان فرمے سے میں کو اپنی ربوبیت دی قسم میں تیری دعا کو قبول کرے سا۔ لوگوں نبی کو اللہ نے اختیار دے دیتے جو منگنی منگ، اکو جو منگنی منگ تے میں دیور تے تیار تھیا بیٹا پر روڑ برداشت نہ کر۔ او کملے بھولیو کیا لکھے سو صحیح کبو دیکھ لو کیا کیتی بیٹھے، ماما نال پھیر سسوا نال پھیر ساسو سالیا نال پھیر دھیری نال پھیر نوری نال پھیر، وہ تسا سے شکوے ودے کریں ہیں مولوی صاحبہ خدا دے گھر وچ لوگ کیوں نہیں آتے، 2-4 اندھے لولے آنن بازار بھرے پے کنجر خانے بھرے پے سینما بھری پئی ہے کلب گھر کے، خدا دے گھر وچ کیوں نہیں آندی مخلوق۔ مولوی صاحبہ کیا تہاڈے وچ برکت کو نہیں، تہاڈے والوں نصیحت وچ برکت کو نہیں، وہ بولیا کملے ٹھیک ہے کدی تسا کتے کو بھی خدا دے گھر وچ آواں دتے، بولو کیوں کتے کو نہیں آواں دتے؟ کتا پلیت خدا دا گھر پاک کتے کو نہر وچ کھڑاؤ ایک ڈھا چکیا صبر جمل کے صاف کرو پاک تھی سی ولا ایک 150 تا اتھو بھی زیادہ پلیت کیوں وہ جنسی پلیت تھی چکے دھوتا ہے کتا بھی خدا دے گھر چ نہیں آ سکتا، نہ تسا آواں دے دے تسا دھاتے بھی کھڑے ہوئے چٹے کپڑے بھی پاتے کھڑے ہوئے ملک بھی ہوئے خان بھی ہوئے قریشی بھی ہوئے افغان بھی ہوئے پٹھان بھی ہوئے تمہیں بھی رکھی کھڑے چہرے تے سوڈے بھی ملی کھڑے ہوئے پوٹے بھی ملی کھڑے ہوئے خوشبو لگائی کھڑے ہوئے ول بھی تو کو خدا اپنے گھر چ نہیں آواں دیندا، کدے یہ بھی سوچی کتا تو جنسی پلیت تے اپنے متعلق کیوں نہیں سوچا؟ آ سید فقیر نشان دی کی وجہ ناراض نہ تھی وے کراچا نشان دی۔ میرے محترم ساتھیو وہ پہلا دور ہے جدل کوئی بھرا کنک نہیں کوئی ہو جی غلطی صادر تھی ونیا جو بھرا دی عزت کو شہوت بھرے ہاتھ لا کھڑیا تو جڑے میرے اولاد وڈی تھی وہا بھرا کو آخیا ہن بھیا میری تھی پتر وڈے ہیں تیرے بھی جوان ہیں ہن مہربانی کر انہاں دے نکاح کرو ہا چا چپ کر کے بھرا رات کو نکل گئے مفتی قاضی دو رو کیا کس میں کل زندگی بھی یہ غلطی تھی اگر میری تھی پتر آ سکتے تو میں پتر کو دیواں بھرا کو دیواں جے نہیں آ سکتا تو دساؤ۔ آپ نے فرمایا شہوت بھرے ہاتھ لایا ہوئی جی ہاں میں کل لگ چکا فرمایا تیری نسل ہوں دی نسل تے حرام تھی چکی ہے او تو ہوں وقت ہاں پہلا زمانہ جدل کئی کو ڈر رہا آخرت دا خدا دی دربار دا اج سارے ذہن چ موت بھی نکل گئی آخرت دا فکر بھی چلا گیا اج تا سارے اکھی دے سامنے اے بھرا دی گھر والی استعمال کھڑا کر دی او بھرا دی گھر والی استعمال کھڑا کر دے ہوں دی اولاد ہندی اولاد ہوں دی اور جڑے وڈے تھی سن ول اے پڑھے سن نکاح ان اللہ نکاح پکسن کو نہ جو رشتے وچ ہیں بھیڑ بھڑا اور فل تھی سن زنا وچ جم سن ول دو زنا ول حسن حرامی در حرامی او دنیا دے سردارو انو سس ہے انو گھر والی بیٹی ہے سس کو بھی ہاں نال لے شہوت بھرے ہاتھ لگائے آنکھوں ایندا نکاح بھی ختم گھر والی دا
دا نکاح بھی ختم، ان دی نسل بھی حرامی، ان دی نسل بھی حرامی. انہوں گھر والا پتر گئے نوکری تے پیو نے ساوت بڑے ہاتھ نوح کو لائے، نوح دے دیا جے کر پتر کو آکھا دیندار ہے، 4 بچے رول ویسل چپ کر بیٹھے. ہوں دا نکاح ختم، پیو دا نکاح ختم. ان اللہ ہوں دی نسل حرامی، پتر دی نسل حرامی. انہوں آ گئی ہے پھیر کو ساوت بڑے ہاتھ لائے، ہوں دا نکاح ختم، ہن دا نکاح ختم. ہوں دی نسل بھی حرامی، ہن دی نسل بھی حرامی. انہوں سالی بھیڑ آ گئی ہے، ان کو بھی ساوت بڑے ہاتھ لائے، وہ دی نسل بھی ختم، ہن دا نکاح بھی ختم. ہوں دی نسل بھی حرامی، ہن دی نسل بھی حرامی. انہوں دھی بیٹھی ہے، دھی کو ہاتھ چالا ساوت بھریا پیار چاکی تے اکو ہوں دا نکاح بھی ختم، ہن دا نکاح بھی ختم. ہن دی نسل بھی حرامی، ہوں دی نسل بھی حرامی. انہوں پھپھی کو چا پیار کیتے ہوں دا نکاح بھی ختم، ہن دا نکاح ختم. ہوں دی نسل حرامی، ہن دی نسل بھی حرامی. ہن تو سڈے گنو کتنی حلالی تے کتنے جنسی پلیت ہو. الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات. او میرے پیارے ہو، ودیا نگاہ والا دیکھتا کھڑے کتنے میرے گھر دے قابل کتنے پلیتن. بل ہم اضل، کتے کو تے روکے تو جو نہیں ادا کرے پوچھے. اللہ فرمائے ہی کتے کو روکے جڑی شے کو میرے بندے پلیت سمجھے، ہی بندے پلیت شے کو میرے گھر کل ہی روکے جڑا بندہ بھی تو بندہ جنسی پلیت ہے. بل ہم اضل، ہی کتے تے سور تو بدتر سمجھ کے میں آپ روکے، کیونکہ میرا گھر ہے، میں اپنے گھر دا مختار ہے کلا. میری مرضی کہے کو آوڑ دے وہاں کہے کو نہ آوڑ دے وہاں. جنہوں آوڑ دے دا کالے رنگ دے بلال کو سر گلدا، جنہوں روک کر دے آندہ نبی دے سکے چاچے کو روک کھڑے دا. نعرہ تکبیر. تو ہی واسطے اللہ کریم فرمائے آج جنسی پلیتا چکر دی ونجو کلب گھر جا سکتے ہو، سینما جا سکتے ہو، ڈیری آباد کر سکتے ہو، کنجر خانے آباد کر سکتے ہو، تیتر بازی اپنا سکتے ہو، کبوتر بازی اپنا سکتے ہو، کتا تے رچھا دی پڑا وچ بن کے جا سکتے ہو. آ جاؤ اپنا آزاد بازار وچ پھر سکتے ہو، پر پلیتو بل ہم اضل، کتے تے سورا تو تسا پلیتو، او جنسی پلیتو میرے گھر وچ تسا نہیں بھی آ سکتے. آ دکھاؤ تو پتہ چلے سردار سے پھڑتا ودے جو میں خدا دے گھر نہ آندا. یہ لفظی واپس کر. تو اپنی گھر دی دیواری دا 4 دیواری دا مختار ہے کلے. تیری مرضی کہے کو آوڑے، تیری مرضی کہے کو نہ آوڑے. تیرے نام آڑی تھی سکا پھرا آندا، جنہوں اختلاف تے سکے پھرا کو کہ ہوں انہوں نٹب سے جوانے پیو دا پتر نہ نٹب سے. سونا کیا بات ہے، بات کیا ہے؟ یہ تی راضی ہمیں تیرے گھر دا مالکا جنہوں ناراض تے ہوں بلا کرو کھڑی. اللہ فرمائے میں بھی اپنے گھر دا مختار ہے کلا. جے تی تو میرے گھر دے قابل ہے آوڑی صحیح جنہوں پلیتا تو پلیت تھی گیو تے کو تے تیری نسل کو بھی روک چھوڑے سو. ہم آ بھی کرتے ہیں تو ہو جاتے ہیں بدنام، تم قتل کرتے ہو تو چرچا نہیں ہوتا. کہیں پیو کو پتر بھی کٹا ہے، حلالی ہوئے تو کٹے نہ، حلالی ہوئے تو جیا کھے. پیو کو کھلا نہیں کھڑے مرے دے، تیرے علاقے چ نہیں مرے دے، پرلا علاقے چ ون دیکھ 80 سال دماغ کو رات کو چونے کر پکڑ کے پتر بدے کٹے نہ ہوئے. کیوں دی چیخو پخار سن کے میں گیا تو دھار دھار بند کرے جن دی جان بھی ٹیڑھی تھی ودی آئی کھلے پتر اتو بدے مرے دے. یہ پتر اکس ہوئے اب پتر آئے، پتر آتا اسماعیل رہا، پتر آتا شبیر رہا. کھلا پتر آتا اسماعیل رہا یا دوسرے نمبر تے پتر آتا شبیر رہا. جنہوں ماں فاطمہ تزارہ آئی ہوئے اکھو بچڑا حسین پیدا تھیا پیا. جنہوں ماں حاجرہ طاہرہ آئی بچڑا اسماعیل پیا پیدا تھیا پیا. ہاں ہوں دے واسطے میدان کربلا، ہوں دے واسطے میدان مینا، اتھا بھی قربانی اتھا بھی قربانی، اتھا حکم اتھا اطلاع، حکم پابند کر دیتا گئے. ہی شبیر کو اکھو مرضی تے منشا تے چھوڑ دیتا گئے. ہاں اکوا ڈالا کے قربانی دے، اکوا ڈالا کے قربانی کر. وہ کرن تے آگے یہ دیون تے آگے اے میرے اللہ. اکھو ہوندا برچا نبی دی ہاتھ وچ، ہیندا برچا رسول دی ہاتھ وچ. اکھو نبی دا برچا جب اسماعیل دی گردن تے چلے اور رک گئے، جڑا رسول دی ہاتھ دا برچا شبیر دی گردن تے چلے او چل پئے. خدا کل پوچھو اللہ میاں او برچا نبی دی ہاتھ دا اسماعیل دی گردن تے رکیا کیوں، اور یہ برچا رسول دی ہاتھ دا شبیر دی گردن تے چلیا کیوں؟ ہوندے رکن وچ کیا راز ہے، ہندے چل بڑے وچ کیا راز ہے؟ میری محترم کیا کرا، وقت تھوڑا ہے. ہاں ہاں مگروٹھے والو سن لو، نواسہ رسول لخت جگر بطول علی دا خون
جہاں کھاون بھی پا کے آخو پیون بھی پا کے جہاں کپڑا بھی پا کے آخو نا جہاں روح بھی پا کے آخو نا جتھا بہے ہوں فضا ہی پا کے وہ ماحول بھی پا کے وہ معاشرہ بھی پا کے جہی ماں کا دودھ پیتے سو دودھ بھی پا کے جہے پیو کا خون ہے وہ خون بھی پا کے جہے نانے دی زبان چوسی آخو زبان دی لب بھی پا کے تسا کی آدھے بولو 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 ہاں نہ سنو صحابی آدھے الحسن والحسین منی وانا حسن حسین میرے ہیں تے میں حسن حسین دا آکو حق تے آکھو چا مگر یاد رکھ لو مگر اٹھے والو دیکھو نبی سونا ہاتھ بیٹھا دھوندے صحابی برتن پانی جھلے سہی ہنتے صحابی نال گل کیتی صحابی سہی دے ہاتھ دو دا پانی پی چھوڑے جنہوں نے نبی دی حد دا پانی پیتے بھی ہوں نہیں دی میری پیاس جو ختم تھی ہے میں زبردستی ہفتے دے بعد زمزم دا پانی تو برکت واسطے پی وہاں ورنہ پیاس میں کو نہیں لگتی سچے بولو میں صحابی دا ہے کہ میں صحابی آدھے جنہیں نبی دا خون وہنا پیا میں ہیٹ نہیں ونجا دیتا انہیں ہاتھ نہ جھلینا چوری پیدا گیا چوری پیدا گیا صحیح ڈٹھے تھبا لکا کھڑا ہا کہ صحابی آکھی یا رسول اللہ ہی شخص نے توالا خون پیتے نبی فرمایا خون پیور تو حرام ہے تو کیوں پیتے کہ یا رسول اللہ میں ادب کن پیتے کہ محمد دا خون زمین تے ونجے کیوں نبی فرمایا مان تیرے تے جہنم دی بھا حرام ہے جنت واجب تھی چکی ہے وہ آدھے دو چیزاں میرے وچ پیدا تھیں جتھا بانا ہمیں میرے وجود وچ خوشبو ہے چلن میں میرے وجود وچ خوشبو آئی میں پھر دوسرے نمبر پہ فرمایا جتنی میری آل اولاد جمی ہے انہیں جو خوشبو آئی کیوں چیزا فرمایا دوسرے نمبر پہ جدل دا میں نبی دا خون ککھے ہوں نوار دی میری بک بھی میری ترہ بھی ختم تھی سچے تمہارا ایمان ہے بولو ہاں نہ نہیں رہ منے دیتا سا ہاتھ کھڑا کرو پکے میں ہی گالتے پکے میں ہائے ہائے وہ تمہارا الزام ہے کہ سیدنا حسین نواسہ رسول لخت جگر بطول علی دا خون میدان کربلا وچ چھوٹے بچے کو چاہیے کھڑا کوفیہ کو کھڑا دہا کوفیہ اللہ دے تنے تے 1000 بار لانتا ہوون میں قصور کیتے میرے بچے قصور نہیں کیتا میں کو پانی دا گھٹ دیو میں عقل کر نواسہ رسول لخت جگر بطور علی دا خون تے پانی منگے پیو دے قاتلا کر پانی منگے مسلم دے بچیاں دے قاتلا کر پانی منگے خدا دے باغیاں تے نبی دے دشمنا کر وہ عقل دے وجہ حسین ذمہ شخصیتی وہ حسین دے ہاتھ کہ دنیا دے بدماش خدا دے باغی تے نبی دے دشمن دے سامنے نہیں پہل سکدا اتے ہوں نانے دا نواسائی جڑے نانے ہی ہاتھ کھڑے کیتن تے بادل برس پائے یہ حسین کو پانی دی ضرورت ہو دی حسین تے صاحب کرامت جے حاضرہ دا پترو پیر زمین تے برندے تے خدا چشمے پانی جاری کر کے حاضرہ دے آمن کل پہلے حاضرہ دے پتر اسماعیل کو پلا سکدے وہ خدا اکو فاطمہ تو زہرا دے بچڑے شبیر کو بھی پلا سکدا سیدنا حسین میرا ایمان ہے جے پیر مارے ہاں خیمے وچ اللہ کریم چشمے پانی دے جاری کر دے وے سیدنا حسین جے بادل کو حکم دے نا اتھائی برس میرے بچے تسین تے اللہ کریم بادل کو پانی برسا کے میدان کربلا پانی پانی کر دے جے سیدنا حسین اللہ دی قسم دریا وحدے کو حکم دے ندی بڑھ کے خیمے چوال اللہ دی قسم ندی بڑھ کے خیمے دے وچ آوے مگر ہوں دے پانی پلاوانی چراس آئی ہی دے وحدے پانی بند کرنی چراس کملے بھولے ہو جڑی کسی وچ کتا بیٹھا ہوئے ہوں کتے دے گو بہے کہ تسا پانی نہ پیسو میں 15 صدی دے نوجوان
کیوں کتے کو لگ کے پیاوے وہ منافق دی پلیتی اتھوں بھی زیادہ ہی ایک تا منافق دا قبضہ ہے ہوں دریا تے منافق اتماری بیٹن وہ منافق پلی جن نانے کو منافق دی قبر تری کھڑا نے دا جے منافق دی آنکھوں میں منافق دی وجود تے نبی دی کرتے دا اثر بھی نہیں ہونے دا منافق دے جنازے تے منافق دی حق کی دعا بھی نانے دی قبول نہیں کیتی ہونے دا میرا محترم ساتھیو ہوں دے نواسے کو منافقاں دے ہتھاں جھگڑا پانی کیویں پلوے تیسری نمبر تے وہ میدان کربلا وچ 10ویں تے 9ویں تے 10ویں دا دن حسین کو روزہ ہوئی اکو حسن کو بھی رو حسین کو رو رہا چھوٹے بچہ کو بھی رو رہا مستورات کو بھی رو رہا اکو بیمار زین العابدین کو بھی رو رہا جے کو روزہ ہوئے اکو منگدا نہیں کہندا دتا قبول کرے گا نہیں پھر حسین کہو نہیں اکو مومن نہیں اکو چا حسین سارے بولو میں آدھا مومنہ دا سردار ہے دوسرے کی میں آدھے مومنہ دا تو جے کر اتنا حسین پانی کھڑا مگ دے بھلا تسا الزام لگے دے جو بی بی زینب وال کھول کے باہر ودی خیمے دے آدھے اوغلو کو کوفیو بیمانو اللہ تعالی ہوتے 1000 بار لعنت کرے میرے بچے دی اکبر دی لاش کتے سٹے ہوئے میں کر دا وڈا خیال کر کچھ حیا کر اے علی شیر خدا دی بیٹی آئی ایک نواسی رسول اللہ ہے اے او ہے فاطمہ الزہرا اے ہوں ماں دی ماں اے ہوں ماں دی بیٹی آئی جڑی ماں ہی حجرے کر نکل کے انو ابا ہی بس وری شیر خدا ہے جڑے دروازے گلی بھی چاہیے رات اندھیری آئی سجدہ نہیں دٹھے اگو کوئی آدمی آ رہی ہے آپ نے فرمایا حسین دی ماں جلتی نال چادر کو سنبھال گن جو انو کوئی آدمی آ رہی ہے غیر محرم آپ دیوال اور چمٹیٹ گن رات اندھیری ہے اکھی بند کیتے نے اپنا برقع بھی اتنے سٹے نے چادر بھی آپ نے فرمایا 1 منٹ تو بعد فرمائے نے اندھا صاحب آ رہی ہے تکلیف چادر دی نہ کرو نبی دی بیٹی فکر کیتے محمد دی بیٹی ہوشیار تھی ول او تا اندھا ہے پر تو تا اندھی جے قیامت دن خدا سوال چاہ کرے خدا کو کہا جواب دے آپ اکھی بند کی تھی کھڑے رہے چادر بھی سٹ گتی نے ولا دل وچ فکر پیدا تے فاطمہ اندھاں دی عادت ہوندی ہے جڑے ٹر دل پیر زمین تے گھسیٹ کر کے ٹر دل گلی چھوڑیے نال لنگڑے مت ہوں غیر محرم دی جُتی دی آواز تیرے کن وچ آوے تے کرام الکاتب لکھ چھوڑے جلتی نال کن وچ انگلیاں بھی دیتی کھڑی ہے بی بیا تاکہ غیر محرم دی جُتی دی آواز بھی کن وچ نہ آوے سیدہ ولا فکر کی تھی کہ فاطمہ خیال کر اللہ اس اندھے دی عادت ہوندی ہے کڑوا ودے گردے ہونل گلی سوڑیے نال تھی کے گزرنے فاطمہ متا تیرے سانس دی آواز سنے کن وچ پوے تو اتنا محسوس کرے کہ ہی پاسو کوئی آدمی کھڑے تے اے فرشتے نہیں کھل سن جلتی نال سا کوئی بند چا کی تس کن وچ بھی انگلیاں دیتی کھڑی ہے اکھیں بھی بند کیتی کھڑی ہے چادر بھی سٹی کھڑی ہے آپ 15ویں صدی دے مسلمانوں ایک کون ہے نبی دی بیٹی جا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما یہ نبی دی بیٹی قرآن دے خلاف کر دیے پھر اساں تو نہ گناہ تک اللہ تو فرمائے والحافظون لحدود اللہ ویول نبی دی شریعت دے مسئلے کیوں کھڑے پیش کر دے جڑی گھر دے وچ عورت بیٹھی ہے سر ننگا کیتی بیٹھی ہے نبی سے فرمائے ہندے تے فرشتہ دی لعنت آسمان دی لعنت زمین دی لعنت سورج دی لعنت درخت دی لعنت دیوار دی لعنت حیوانات دی لعنت خدا دی لعنت میں محمد دی بھی لعنت تے جے نبی دی بیٹی بھی سر ننگے کی کھڑی ہے او تو رحمت والا گھرانہ ہے لعنت کیویں آسی اون دے سر تے شرم بھی نہیں آندا زمین قیامت آ سکتی ہے محمد دی بیٹی دے سر دوال ننگا نہیں ہو سکتا میراسن سر ننگا کر سکتی ہے چولہے چمار دی بیٹی سر ننگا کر سکتی ہے تیری میری سر ننگا کر سکتی ہے 15ویں صدی دے لوگوں مگر محمد دی بیٹی دے سر دوال ننگا کیا اکھوں دے وال دی حفاظت خود خدا کھڑا کرے سورج بھی جڑے چہرہ کرتے جڑا والا کر حیا کرے تو آدے کہ ننگے تے کڑن اور ننگا تھی میں حیا کر نبی دے گھرانے دا کچھ کک بتا تو صحیح غیر محرم دی نکاح حرام ہے جے بی بی وال کھول کے باہر ہو گئی ہے تے حرام نبی دے بیٹی نبی دی بیٹی دے سر تے وال ننگے ہن چہرہ ننگا تے غیر محرم نبی دی بیٹی دے چہرے کو ڈٹے جے تیری دھی کو دیکھتے او کو چا دیکھل فرق کیا رکھو
وہ تو امام علی مقام دی بیٹی ہے، حضور بیٹی ہے، قیامت آ سکتی ہے، محمد دی دھی دے سر تے ننگا وال نہیں ہو سکتا۔ کو سچے بولو، ہاتھ کھڑا کرو جی حلالی ہوتا، سیدھا ہاتھ کھڑا کرو، سیدھا، اے جڑے بیٹھے سیدھا۔ اللہ بھی دیکھن تیرے محبوب دی آج گھر دی پاکیز کی پیش بھی کسے درد اجر یہ نہ سمجھاؤ جو سید مر گئے اپنے گھرانے دے، یہ گھرانہ تے ہے جدی پاکیز کی کنو تو کو تھوڑی جی پاکیز دا حصہ ملے، یہ گھر تے ہے جتھوں رحمت دا حصہ تو کو تو نظام تا ٹوٹ گئے۔ ہاں میرے محترم ساتھیو، عرض بیٹا کرے گا سید الکونین حسین دا نانا، ہائے ہائے وہ نواسہ رسول، لخت جگر بطول، علی دا خون، میں تو اکثر وہاں دے دادے ہے دے دادا بھی نہیں۔ بولو اے او مگلوٹھے دے سردارو، نبی دا نواسہ ہے دے دادے یا وہاں دے دادے؟ تسا بھلے ودے میں جڑے ہاتھ مرے دن اے ہے حسین کو نہیں یادے، تسا بھلے میں تہینا کو بھی کہے آج تھی نہیں سمجھایا۔ اے ہوں سردار دا سر کھلے کٹوے دن جے سردار ہی کو ہاتھ ری تہار جایا کو، اے کہیں سارے کنبے دا سردار ہی تھی بیٹے، ان فی الجسد لمضغۃ اذا صلحت صلح الجسد كله فاذا فسدت فسد الجسد كله الا وهي القلب كما قال۔ اللہ نے کنبہ پیدا کیتے، ہر شے دے وچ ایک سردار پیدا کیتے۔ اور تاج پوا کے پگڑی پوا کے کہ تو سردار ہے، یہ سارا رعایا پیا بنے گا تے سارا رعایا تیرے تحتوں تھی تے وہ سرداری پیا دینا۔ بات سن گن جے تے اپنے رعایا کو میری رضا میرے محبوب دی منشا دے مطابق چلایا تے میں کو رب بدن میں کو اپنی ربوبیت دی قسم میں رعایا دے تے کو جنت الفردوس دے وچ حصہ دے تے جائے اپنے رعایا کو اندا نہ کہ دل جے تائے اپنی رعایا کو میرے تے میرے نبی دے خلاف چلایا پھر میرا نام رب ہے۔ زندگی وچ میں تیرا سر کٹوے سا تے قیامت دے دن بمائے ہی نہ تیرے رعایا دے جو جہنم نہ سٹا تے میں کو رب بھی نہ آکھے۔ وجدن ہی دل اکھوایا انا ربکم الاعلی، جب ابراہیم ال بیٹھے نمرود آکھے تیرے خدا دی کیا کمال جو مردہ زندہ کرے، انا احیی و امیت، میں بھی زندہ مردہ کر سکتا۔ اللہ فرمائے اچھا جبرائیل جی پیارے رب، ٹنڈے مچھر کو آٹھ نے نکج بیٹھے اور آیا جی پیارے رب میں ہوں تمہارا خالق مالک، میں حکم لینا۔ شاباش تو جو ہے رات کو بیٹھا ہوئے تو ایویں ماری اس نے مک متھے تے تیرے بندہ پریشان بیٹھا ہوئے نا ادھے تتا متھا ابھی نا تے او وقت نام مراد وہ دی قد دی تے پتہ تری گز ہے تے ہاتھ تا اتنا ہارا سارے دو ہتھ دا تے ہی وجہ لگے نا تے او ساتھ بنڈا سودا او تھوڑے جے ٹیڑھا تھی گئے اودے جڑ جاتے ہی کو آرام آ گئے۔ ہندے دل خیال ہے جو بس دوائی شوئی نہ گھتو کیونکہ بس مہربانی کرو مکھی مارو پہلے تو آپ مرے نہ رہے جنہیں مارے ہو شدہ چہتی وجہ ولا جڑ دیتی کو آرام آ وجہ ولا چھک کے مرے اپنے ہاتھ تھک گئے پیچھے وزیر کو سے ڈیل کوئی بندہ مقرر کر ڈیڈ مار دا کھلا ہی کہتے ہاتھ میں ڈیڈ مار بے دیاتی چاہو یہ دو پہلو کھڑے ہیں واری واری مرے ہیں جنہیں مارے نہ ہو شدہ چہتی وجہ اللہ فرما بس ٹھیک ہے تیرے جڑتے ہی کو آرام آ وجہ میں رعایا کل میں وعدہ کیتے کہ رعایا کل ہی دا سر کٹ ویسا سر تمہارا تو دل تے اثر سرے تمہارا تو سردار دے سرے اور پچھے مارا تو سردار دے سرے جنہیں میں نے میدان ہی کر بلا ہاں ہی دل رکھا ہے پکڑو انہیں پکڑی ہے تیر کمار یہ دیکھو یہ دوڑے ہیں سارا رعایا پچھو تھی جنہیں میرے خاندار نبوت کو ٹکڑے ٹکڑے کر کے سارے 10 سمر نبی دا لٹ شٹ کے تباہ برباد کر کھڑے پیچھے اے دل پریشان تھے اللہ فرمے ہوں ٹھہر جا پیچھے یہ مکھ وال آئے تھے
اللہ کے شاباشی تو حکم نہیں تھا ہن تو صحیح دی نال جڑو وہ دیوار آندی ہے تے آکھو ریا ہی دے سر تے تے مرن ہے حسین مالا دلالت ہے حسین والا دلالت کٹی دا کو سردار دا سر پے آکھو نا سردار دا سر خدا دا وعدہ سچ آکھو خدا دا وعدہ آکھو خدا دا وعدہ تے جڑا یاد رکھو جڑا سردار کہہ رہا ہے یا غریب نال ظلم کرا سی آکھو زندگی وچ اللہ غریبا کنو کر کھلے نہ مراوے تاکہ سہی جھوٹ بولا کھانا ہی غریب اکل کھلے کھانا نہیں کھالا بولو بولے نہ کرو یہ جتنا بڑا سردار ہے تھے بیٹھے دیا اگو کھلے کھلے ویسے اگو سردار کٹی نہ میں وہ کٹی جے یا نہ کٹی جے حسین تک قاتل جو جناب نے سارا کو منہ سے پیچھے بس جواب دو جی جناب نے سارا کو جناب نے جبریل نے کوئی خبر نہیں اوہو تو سب بیٹھے آوے میں تو تمہارے خلاف تو نہیں کئی گال کی تھی نہ قربان تھی حاضر اچھا بہت صحیح بات اتنا غصہ تھی بہت صحیح قربان تھی وہ بہت صحیح ٹھنڈا تو تھی ہائے ہائے جے جاری رب رسول والی بھی اجاری سب خوار یعنی جن جاری لئی ہوں ذات دنال ہن بڑھ دیا بیڑیا تار یعنی جن منہ مڑا ادھر کولو او گئے دوہے جہان مار یعنی جن کلمہ پڑھ کے عمل نہ کیتا ہن جیت یا باز یا ہار یعنی میرا بڑھڑا چاچا دادا اللہ تیرے اتنے رحمت فرمائے اللہ تعالیٰ میرا خاتمہ بالایمان کرے بی بی سارا پٹی لائی پٹل نبی آدھی شریعت حرام تے نبی دے گھرانے جا نبی دی ڈاڈی ہاتھ نہیں مار سکدی آکو ہاتھ آدھار سے ہائے حضرت صاحب تو ہوں وقت کونا میں بیٹھا نہ تو ہاں میں تیرا بابا ہوں بلے غصہ نہ لیوا پر گھر آئے بیٹھے کوئی لفظ مت نکل بنی چاہے ابھی ہون بیٹھا مدینے منورہ چھو اجن محنتی کی تھی بیٹھا صحیح دے دردی میں آج کرنا تو ہوں والا کونا میں جے فسقت وجہ دمانا ہی ہوئے کہا کہ جو ہی ہوئے جی عالمی علمی تو عالمی صفری تک کوئی دنیا دا مفسر تیری جماعت دا بھی لکھنے میں کہ ہی جو ہے مانا فسقت وجہ تو میری سزا گولی ہے اپنی رائے قرآن چ ملاوڑی کتنا کفر ہے خبردار کوئی شخص قرآن کے خلاف نہیں کر سکتا جے کو کوئی کلمہ بھی نہیں آوے تا قیامت تک قرآن دے مفسر باقی راسن قرآن خلاف تا پیش نہ کرانے سی قرآن رحمت ہے وما سنو وننزل من القرآن ما هو شفاء ورحمت للمؤمنین اللہ فرمایا قرآن کو مومن واسطے رحمت اور شفا بڑھے گی قرآن زحمت نہیں ہے جو زحمت کے طریقے سکھاوے قرآن رحمت مصطفیٰ بھی رحمت میرے محترم میں سوال کرنا نبی ہے نبوت کا نیتی ہے خدا دوجا خدا نبی معصوم ہے یا نہیں بولو نبی معصومیت دا خدا کہہ لیتے سارے بولو تو صحیح جو جے کو معصوم دی تعریف آدھی ہوئے کھڑے ہو کر کے بیان کرے کوئی مگرو چھل آدمی میں کو معصوم دی تعریف اور ہی دا پس منظر نساؤ معصوم خدا کیا کو آکے تاکلی دی میں کو حکم ہے میں نے سانا معصوم دی تعریف اللہ فرمائے معصوم نبی دے دل دے اندر گناہ دا ارادہ ہودا نہیں میرا نبی معصوم گناہ دا ارادہ کر سکتا نہیں ہوں اللہ فرمائے میرا پہرا جے کو میری ذات اعتماد ہوئے میں پہرے دا اعلان پیا کرنا میں خدا اپنے نبی دے قریب گناہ کو آمن دیندہ نہیں سچے اور دوجا پہلو اللہ فرمائے میرا نبی معصوم ناپاک چیز گندی چیز پلیس شہدی چاہت طلب کر سکتا نہیں ٹھیک ہے میرا نبی معصوم ناپاک گندی شے پلیس شہدی چاہت طلب کر سکتا نہیں تے اللہ فرمائے میرا پہرا جنہیں بندے دا میرے اعتماد ہوئے سن لو میں خدا ناپاک پلیت گندی شے کو اپنے نبی دے قریب آوانے
گند تے بہن والی مکھی گند تے بیٹھی آئی. اللہ فرمایا مکھی جتنی تو باریک ہے تیرے پر باریک ہے اتنی پلیتی چاہ کے اڑتی. خبردار ہر کہنے وجود تے بہ سکتی پر میرے محمد چہرے میرے محمد کمری میرے محمد بسترے میرے محمد چار دیواری ہو جائے نہیں داخل تھی سکتی. سچے بولو سچے بولو سچے. جڑا نبی معصوم تے خدا دا دعویٰ کہ میں اپنے نبی دے قریب نہ پاک پلیت شے کو عمل دیندا نہیں تو پھر میرے محترم تہاڈا عقیدہ ہی کوئی نبی معصوم ہے. تسا دے نبی دے اندر روزے وچ ناپاک ستے پے تے خدا پارا دتی کھڑے میں پلیت شے نبی دے قریب آواں نہیں دیندا. ہن خدا سچا یا تو سچے یا خدا دا پارا جھوٹا یا تو ہے یا نبی معصوم نہیں یا تو سچے. بھائی گل سن لو بھائی گل سن بس ویسی نمبر حاجیو سن حاجیو اے باب السلام ہے اے باب السلام ہے اے ہے باب جبرائیل سن لو. نہیں آج تو بے نماز کیوں بچہ بیٹھے قانون خدا بندی ہے فلما تو عمان ہو عن قل لهم كونوا قردة خاسئين. نوجوانوں سرداروں سن لو اللہ دا قانون ہے کہ جب سابقہ انبیاء دے امتیاں چھوٹی غلطیاں کر دے ہیں انہاں دی فجر کو باندر دی شکل بنا کے خدا گھر چ باندر نکالے ہاں کہیں کو رچ بنا کے نکالے ہاں کہیں کو خنزیر بنا کے نکالے ہاں. اور تو ساسا او کم کیتی بیٹھے ہے جو سابقہ انبیاء دے وچ نہیں پاتے گئے. رواتت کھلم کھلا ہے زنا کھلم کھلا ہے قانونی خدا موجود ہے ان کو طاقت بھی ہے الحی القیوم بھی ہے اور لا تاخذو سنۃ ولا نوم زندہ بھی ہے جاگتا بھی ہے نیندر بھی کونس اور دی طاقت وچ کمی بھی نہیں قریب بھی ہے رہدا بھی بیٹھے کیوں نہیں گرفت کرندا صاحب کام بھی آدے امتیا چھوٹی غلطی کیتی انہاں کو بادر بنائے کونو قردۃ الخاسئین رچ بنائے والخنازیر وعبد الطاغوت کہ کو خنزیر بنائے تسا ماول الفعل کیتی بیٹھے رواتت کیتی بیٹھے زنا کیتی بیٹھے چوری کیتی بیٹھے رہسنی کیتی بیٹھے تہاڈی شکل کیوں نہیں وس کرے نا. بولو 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 بات کیا ہے. ما کان اللہ لیعذبہم وانت فیہم. وہ بوڑھا چاچا میرے نال رہوی ہاتھ میں تے کوئی انشاءاللہ قرآن او سمجھا دے وہاں اللہ دی قسم جو کہ سمجھائے نہ ہویا. ماشاءاللہ وہ ایک مگروٹے والا سنو اللہ فرمائے محبوبم تیری ذات نے وچ موجود ہے میں کو اپنی ربوبیت دی صدقے میں کو اپنی ربوبیت دی قسم تیرے صدقے میں ہی نہیں کو چھوڑی کھڑا ورنہ میں نہ کو دسا وہاں کہ میرے محبوب کو کیویں پتھر ملی دن میرے گھر وچ کیویں بت رنگی دن. تیری آمد ہے ہاں اے نبی دا کمال ہے علی دی شجاعت دے سیس نبی دی بہادری دے سیس نبی دا عہدہ دے سیس کہ مشرکین مکہ دے سامنے کر کے انہاں دے خداواں دے نک توڑی تیری شیر خدا موڈھا محمد دا جڑا علی کھڑا مدد روحاں نال خدا دی آئی. تکبیر مگر خدا فیاض ہے اگو خدا تو ہی مندے بس بیٹھا کٹ خدا تیری رات دی روٹی بند نہ کرے سی تو خدا کو تیر مار روٹی چنگی کھوے سی تو خدا دے نبی کو گالی کٹ تے کو حلوہ کھوے سی تو صحابہ کو گالی کٹ تے کو پلا کھوے سی. یہ گالا فیاض خدا ہے. وہ انتظار اس کھڑے 40 سال دا وہ چلیوے دی وہ ہنساوی تے وہ مصروی انہیں مس تھی ہے 80 سال دی اس مصر وہ ہنساوی وہ صفر بھی مس تھی تے کو چتن کا کرا کے اپنے دروازے تے نہ بلواوا تے ہوں مٹی تے کو مٹی نہ بڑھاوا میں کو رب بھی را کے. مگر یاد رکھ لو تسا جانو تو قید جانن مگر میں ایک بات آکھی وجہ اگر صدیق فاروق اعظم خائن ہن مناظرت تھی وہ خائن ہن یا تہاڈے عقیدے دے نال مگروٹھے والو ناپاک ہن جب خدا دا نبی معصوم ہے جب خدا دا نبی معصوم ہے. اما ام حبیبہ فرمائیں میرے گھر وچ میرا ابا آ گئے نبی میں نکھن بستر بچھا پیا میں ادھا بستر لپیٹے ابو سفیان ابا آ گئے آکھن لگے بیٹی بستر پیا رہے میں بیٹھی سا میں کہ ابا تسا کافر ہو اے نبوت دا بستر ہے کافر نبی دے بستر تے نہیں بیٹھ سکدا کافر نبی دے بستر تے نہیں بیٹھ سکدا. وہ عاشقو نبی دے مصلی تے یہودی چڑھ کھڑ سن
ہوں ایک جماعت دی ودی نبی دے مسلط ندی وہابی کافر یہودی چلے کھڑے بھئی جماعت دی نبی دے اندروں منافق ستے پے بھی آدھے بی بی زینب وال کھول کے باہروں کی ودی بھی آدھے حسین پانی وقتا ودا بھی آدھے خاتون جنت پور کے پاک تے باہر ودی ہے کھجا مگدی سوال کر دی ٹھیک ہے ودی کھانی بھی آدھے علی شہدا گچ رسی کھدوائی تے گھیری ودی ہے بیعت واسطے وہ سارا گلاستہ نبی دے گھر چ رکھنی جڑے نبی دی کوئی کمال کو نہیں نہ خدا دی کمال ہے نہ مصطفیٰ دی نہ خدا کو پتہ ہے جو یہودی چلے کھڑن 1 کروڑ امتی نماز بس آیا کرے انہاں دے نماز کلا پیا تھی نہ محمد کو پتہ ہے معلوم تھی دے تسا نبی دے بھی دشمن ہو خدا دے بھی دشمن ہو پیچھے کلمہ تے چھوڑو رام رام کرو اندرا گاندھی دے پتر تے بھاجی بنو اصل عقیدہ نبی حیات النبی ہے بولو اصل عقیدہ نبی تسا کیا دے اصل عقیدہ نبی حیات النبی ہے تسا دے یار سال بھی دے بولو ہاتھ کھڑا کرو جزاک اللہ جڑا دے نبی سنو جڑا گھر وچ بندہ زندہ بیٹھا ہوے اودے گھر چور آ سکدے بولو جڑا دے نبی دے مسلط یہودی کھڑن ہی مولوی کو کھانے نبی دی حیا دا منکر وی جڑا دے نبی دے اندروں مخالف دشمن ستے بان اصل عقیدہ نبی حیات النبی ہے اصل روزے تے سلام پڑھ دے اصل عقیدہ نبی سن دے اکو سر عقیدہ نبی سن دے اتھا جڑا درود پڑھ دے غلام محمد دے نورانی کھڑن اکو سر منہ چ گھندے تے نبی دے در تے پہنچے نا کاردار آقا دے در تے وندے رہندے وے آقا کہے دے در تے نہیں آدا وے گل ہاں انہیں دیکھو مگر اٹھے والے ایک گل صحیح یاد رکھے قرآن لوح محفوظ ٹر کے محمد دے در تے ہے مگر جبرائیل عرش کیتا مولا ہی کلام کو کعبہ بیت اللہ دے در تے کھڑا کر دے اتھے ہی تیرے نبی اللہ خبردار جتھا میرے نبی موجود ہے قرآن تے تو اتھے ہی ٹر ونجو جے بدر وچ تے قرآن اتھے بدری صورت بدری آیت بڑا گن ون جے ہنین وچ تے قرآن ہنین ونجے جے غار وچ تے قرآن تے تو اتھے ہی ٹر ونجو جے ورسل سبحان مگر میرے نال بات تسلی دی کرو سن لو میرے نال شور بور نہ بات کرو تسلی دی کرو بہ کے کرو مسئلہ طے کرا لو ہاں جو مسئلہ ہے طے کرا لو پوچھو حاضر کچھ میں کو سمجھا کچھ میں طے کر سمجھا رہا اتھا چپ کیتی بیٹھا رہے لکھ بیٹھا کو اے سوال کرے سا حضرت صاحب سے اے سوال ہی کرے سا حاضر غلام جتنا تیری سر دفتاج بڑا وہاں روٹی میں کھوے سا حلوائی میں کھوے سا پیسے ہی مانے سا یار کو بس تو پوچھ قرآن تے حدیث نہ ثبوت نہ دے وہاں چھری چار رکھیں کر جاتے ٹھیک رہا اتھا گڑبڑ اے مومن دا شیوانی وقت تھوڑا ہے ہی واسطے میں آجا بہت شے پیش کرا چا سن لو نبی فاستے کھڑے نبی فاستے ہیں چندر کتنے آسمان تے کھڑے پہلے تے کھڑے اتھا ہی اشارہ کیتے سے اتھا ہی دو ٹکڑے تھی کہ مل بنیا مل نہ سکتا اللہ آکھے ٹر ون نبی دو تاکہ فرش والا دا دماغ سدھا تھی ونجے متا ودے آکھے نبی ایسا جو آدھے نا چندر تو ٹر ون متا ہی کو حیا آوے جو یہ گل چھوڑ دے چندر ٹر ون نبی دو آکھو ٹر آکھو چاہا منو تے صحیح چندر ایک بدو آیا کھڑے ادھے یا رسول اللہ یہ ککر درخت جڑا کھڑے یہ جے کر صحیح دے تصدیق چا کرے رسالت نبوت دی تے میں کلمہ پڑھ کے انسان نبی فرمایا پتر میری ایک کمال نہیں جو میں ہندے پیچھے بھجا بدائی خدا کا ون میں محمد کو سلام دے وہ سلام دیتے کہ محمد رسول اللہ سلام پہرے دن جڑا کھوڑ کے یہ پھردا ہویا نبی دے اگوائے ادھے لبیک و صادق یا رسول اللہ کیا ارشاد گرامی ہے نبی صحیح فرمائے میں کو جان دے میں کون ہوں ہر پکتے جو آواز آدھی بھی اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ درخت کہنے قدمہ وچ ہے میدان وچ کھڑن غزوات وچ کھڑن صحیح کو حاجت دی ضرورت محسوس تھئیے انتے بھی ڈٹھے نے مرد ہی پاسو بھی مرد ہی پاسے عورتاں ہی پاسے مرد میدان صحیح فرمائے اسامہ جی قربان تھی وہاں دوڑ ون اور ایک پہاڑ کھڑے تھے پہاڑ انہاں پتھرہ کو میں محمد اسلام نے بس ختم کرنا کہنا نہ دیکھو بیٹھے ادھر دیکھو ون ہنا پترا کو میں محمد سلام نے وزر میرے اسامہ صحابی نے سلام دیتے پتھر حکمے دے پیچھو دوڑ دے پیر جتھا نبی موجود ہن پتھر اتھے آ کے حکمے دے اتے دیوار پہ بڑھ دن آج دنیا دے سردارو اے تمہارے نبی دی شان ہے اے کون نبی ہے انی رسول اللہ الیکم جمیع جرا پتھران دا بھی نبی ہے سلام پہنچ
پہنچن پتھر نبی دے قدماں وچوں ایک تھوڑی جی جگہ بچدی ہے صحیح فرمایا اسامہ ایک کھجی دا جڑا جھتا کھڑے نال کھڑے ون ایکو میں محمد دے بھی سلام دے تھا جڑے کو سلام پہنچن کھجی بھی دھرک دی آئیے ہوں جہاں کو آ کے مل گی دس اور نبی وچ بہ کے تے اپنی حاجت پوری فرمائی ہے مگروٹھے دے لوگوں نبی دے قدماں وچ ساری خدائی پر ایک نبی خدا دے در تے میں دعا مگدا اللہ تو کو اج بھی محمد دے در تے گھن ونجے اللہ دی قسم کر کے ادا جنرل سید الکونین دے روزے کو او یمنیا کتیا نے سلنگ لگائے تو سید الکونین دے سلنگ لگا گئے حضرت امیر عمر دا پیر ننگا تھے نبی نے آپ نبی نے ترکی بادشاہ کو سلطان نور الدین زنگی بادشاہ کو مصر دی ایک کوٹھی دی وچ آرام پہ کرن آپ نے فرمایا آ سلطان تو ستا پہ میرے روزے دے اندر اور سلنگ نو کتا نے سلنگ لگے جلتی کر ہونا کتیا دا انتظام آدھے جڑے میں اٹھا میرے دل وچ خیال ہے شاید یہ خیال آیا ہوئے ولا سمتیاں ولا جڑے ستا نبی تھو پکڑے دیکھو تو پکڑے فرمایا سلطان اے دیکھ اے دو یمنی کتے نہیں انہاں دی صورت شکل پکا گن آدھے میرے ذہن تے ایویں چڑھی آئی جے قیامت دن خدا میں کو حکم دے وے کہ میرے محمد سلنگ لگاون والے دشمناں کو پکڑ کے نہ میں حشر دی صف وچ پکڑ کے خدا دی دربار وچ پیش کرے سا آدھے جڑے والا اٹھا انہوں نے کہا جڑے اٹھی بیٹھا نبی جڑے میرے بازو کو پکڑا میں دیکھدا تے میرے وجود وچ خوشبو ہے میں سمجھ گئی دے کہ محمد کریم حکم دیتے میرے محترم ساتھیوں ناراض نہ تھی وہ اصل نبی زندہ ہے جے کر نبی اپنے دو یمنی کتا سلنگ لگاون والا کو پکڑوا سکدے تے جڑے اندر ستے پہن نا پاک ہیں تے انہاں کو کیوں نس کڈوایا پھر ایک نمبر دوسرا نمبر خندہ پچھڑی نال سید دی بات سنو پھر قصور وڈا تہی وی علی دا علی شیر خدا جنہ تھلا نبی کو کفل پوایا غسل دیتا انہیں ہتھ نال صدیق کو کفن تے غسل بھی علی دیتے حضرت عمر کو بھی کفن تے غسل علی دیتے تے علی چاہ کے نبی دنال آ کے علی آپ سمائے اور پہلا قصور علی دا علی ادا کھڑے یا رسول اللہ غار یار حاضر تیا پے ہن دروازہ کھل گئے دوجا قصور نبی دا اساں اوتے کاوڑ کیوں تھی نے ایک نبی کل پوچھتے بیا علی کلو پوچھ چاہ کے گھن ونجن والا کفن پواون والا غسل دیون والا علی اکھو نال ہوندی دعوت لیون والا علی سماون والا بھی نال علی تے دروازہ کھولن والا نبی ناراض میرے تے کیوں تھی نے ہوں علی کلو پوچھتے نبی کلو پوچھ اکھی انہی دیکھ پچھوی انہی کنو میرے نہ تھی نمبر دوسرا سمجھو ہے حاجی کوئی بیٹھے حاجی ہاتھ کھڑا کرن بھائی وہ ہاتھ جو کھڑا کرو کچھ منگتا نہ گل ہے سمجھ اچھا حاجیو اے باب السلام ہے یادی ہے اے ابے پاسو اے باب السلام اے لمبے پاسو باب جبرائیل ہے اے باب السلام 40 منافق ہتھیار کھل کے آدن ارادہ ہے کہ ابو بکر تے عمر دی وجود کو نبی دے روزے چکٹے سو جڑے ہی مسلح دے تھئی این اے حضرت عثمان غنی جتھا 12 سال تک مسلح تے نماز پڑھا جتھا آج امام حرم مدینہ کھڑے پڑھن اے پچھو خالص پچھو نبی دا مسلح پئی اتھائی آ گئے دشمن پہلا اتھائی ہے ہیرے قدم کو زمین روک دے اللہ فرمائے آ زمین ساری ابو بکر تے عمر دے دشمنوں کو پکڑ گئے گرفت کر گھن اور ایویں پھر جیویں چکی پھر دیے ایویں پھر جیویں دریاج کل لگا کھڑا ہوندے انہاں سارے کو پھیر دے ایک تو دوجھے تو تریجا ایویں کھاون فخسفنا بی وبدارہ الارض صدیق ہے جے کو میں خدائی وچ چنے اون دے اوتے میں اعتماد کھا دے محمد جیسے امانت صدیق دے سپرد کیتی بھی عمر ہے جے جڑے عمر کو میرے محبوب نے میری خدائی وچ چن کے منگے اے اللہ تے کو جنت دے وے عمر نبی بیٹھا منگ دے ہن منگدا نبی بیٹھے آنکھوں چن کے بھیجے نہ خدا بیٹھے ناراض میرے اتنے تھی نے خدا کلو پوچھتے مصطفیٰ کلو پوچھ تے منگیا کیوں تے دیتا کیوں ٹھیک ہے میں کلتے کہ 24 صدی دی مولوی کل والا سوال نہ کرے
تے گڑبڑ بھی نہ کرے نہ تو کرن دا حق ہے تے جے کرتے کو عمر دے لفظ نال چیڑے ہی دی حکمت دلیل دتی وننا او دیکھ تیری ماں دے دیے جو میرے پوترے کو ہک نہیں ڈو نہیں سات ٹمپریچر 7 تے بخار پہنچ گئے ڈاکٹر آکھے بھائی بس ہن دوایا تے گولیاں میرا نہیں چل سکدا اللہ دی حفاظت دی دعا بیٹھا کرے وا تساں بھی دعا کرو ہن مائی کیا ہے آ کے گھنائیے قرآن چاہتے سے چھبے وچ آٹا رکھے سے گڑ دی روڑی تے 5 روپے بھی رکھے رہے سے اللہ دے در تے آئی کھڑی ہے پوترے پتر دی اولاد نال پیاری ہوندی ہے روندی کھڑی دی اللہ اے قرآن ہیلا وسیلہ کر کے تیرے در تے گھر کے آئی کھڑی اللہ میرے بچے دی عمر دراز کر معلوم تھی نے عمر چنگی شے ہے جو 15ویں صدی دی تیری ماں بھی عمر کھڑی منگدی ہے اگر عمر چنگی شے نہ ہویا قرآن دے ہیلے وسیلے خدا دے در تے پیش نہ کریا جے کر ایدا منگل عمر حق کے تاکھو نبی دا عمر منگل بھی حق کے نعرہ تکبیر مقام عمر مراد پیغمبر عمر فاروق وما ارسلناک الا رحمة للعالمين لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم لوگوں نواز رسول دے پلے سلامات اسا یزیدی لوگ نے جنہیں یزید کو رحمت اللہ دیو دیوبندی نہیں جنہیں یزید کو رحمت اللہ دیا کھو دیوبندی اسا حسینی ہے حسین دی پلے وچ بیٹھے حسین ذمہ وار شخصیت ہے نواز رسول لخت جگر بطول اکو چوا حسین اکو چوا حسین اسا یزید کو فاسق فاجر آدھے ہیں اکو اسا یزید کو فاسق فاجر آدھے ہیں اسا او دیوبندی نہیں جنہ قبران دے عذاب دا منکر اکو او بھی دیوبندی نہیں جنہ نبی دی حیات دا منکر اکو او بھی دیوبندی نہیں جنہ انبیاء دی سما دا منکر اکو او بھی دیوبندی نہیں اکو دائے اکو او بھی دیوبندی نہیں بولو دیوبندیاں دی یاد رکھانے نشانے ہیں مگر دیوبندی حسین دے پلے وچ اکو تفا حسین میں آخری شعر سنا وا حسین دے گلا تے غوسے کٹوایا نہ جنبش کی نہ دمار اکو فا حسین گلا تے غوسے کٹوایا نہ جنبش کی نہ دمارا رہے مشغول یادی حق عبادت ہو تو ایسی ہو علی بابا نبی نانا شرافت ہو تو ایسی ہو پڑھو ہر دم درود اس پر شجاعت ہو تو ایسی ہو اللہ لہو کی موج میں ڈوبے بچایا سب کو طوفان سے اکو نفا حسین بھی آدھے چل لہو کی موج میں ڈوبے بچایا سب کو طوفان سے گناہگاروں کی کشتی کی حمایت ہو تو ایسی ہو علی بابا نبی نانا شرافت ہو تو ایسی ہو پڑھو ہر دم درود اس پر شجاعت ہو تو ایسی ہو اکو نفا حسین ہے اکو فا ہے آدھے تو ساکھو میں اکثر واہ حسین تیمم خاک سے ہو نو سے غسل سید کا لبے دریا پیاسوں کی شہادت ہو تو ایسی ہو علی بابا نبی نانا شرافت ہو تو ایسی ہو پڑھو ہر دم درود اس پر شجاعت ہو تو ایسی ہو ایمان اللہ حسین بہادر یا بزدلہ بولو بولو حسین ہے کیسے بہادرہ غلط غوثے کٹوایا نہ جنبش کی نہ دم مارا تے کو میں کو ایک مکھی چک بنے دیے نماز چھٹوے دیے اکو قربان تھی نواز رسول تو برچا پیا چل دے مگر نہ سجدہ ہٹے نہ زبانی جو سبحان ربی اعلیٰ روکے تیمم خاک سے ہو نو سے غسل سید کا لبے دریا پیاسوں کی شہادت ہو تو ایسی ہو علی بابا نبی نانا شرافت ہو تو ایسی ہو میرے محترم ساتھیوں میں دعا مانگدا اللہ تعالی کو حسینی بناوے اور ہی گھر دی 5 وقت دی حاضری دی سعادت نصیب فرماوے اج چھوٹے بڑے وعدہ کرو کہ نماز ادا کرے سو ہر نماز نال ایک وظیفہ بھی ادا کرے سو
گھر وچ انتشار ہے ایک دوسرے نال لڑدے پے ایک تسبیح پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ آخری منکت محمد رسول اللہ دوسری تسبیح پڑھو یا عزیزو یا غفارو ایک تسبیح تو ترے تسبیح اول آخر درود شریف مرد عورت پڑھے دیکھ سو تسا مرد دیکھ دے گھر والی میرے نال اچھی نہیں ترس کلامی کر دیے بچے اچھے نہیں یہ پڑھنا شروع کر دے انشاءاللہ جے بچے بڑی نرمی نال اور ادب نال کھڑے بلندے ہوئے تے گھر والی پیار نال کھڑے بلندے ہوئے آ کے سیدہ شاباش ہوئی اچھا وظیفہ رسا گئے بہت سستا وظیفہ ہے آسان وظیفہ ہے یا عزیزو یا غفارو ترے تسبیح اول آخر درود شریف ہر بندہ اگر مخلوق خدا وچوں تیرے نال مٹھاس نال علاوے تے دل دے کوڑ نال تھی وجن ختم تے آکھے میں سیدہ شاباش ہوئی یہ وظیفہ سارے ادا کرے سو تو کوئی اجازت نہیں بیٹھا یا عزیزو یا غفارو قرضہ لہے وے سی تیرا رزق آسی بے جا خرچ نہ تھی سی اور یاد رکھے قبر حشر تے عذاب کر بھی بچوے سے ہر مخلوق دا فرد تیرے نال مٹھاس نال کھڑا لے سی کدی بھی کو قضا نہ کرے یہ نہ امید رکھے جو میں ڈوڑی ہر ادا کرا یہ چار ہر مقصد پورا تھی وے جیڑا مقصد بھی ہوے ارادہ تو چا کرے جے مقصد وچ خدا تیری مدد نہ کرے تاکہ سیدہ والوی تے زیادتی کیجیے تو تسبیح دے صحیح بنا یا عزیزو یا غفارو اور ہر نماز لا الہ الا اللہ لا الہ الا اللہ بہے قید نہ لینا اٹھی کے چل دے بخاری جیندی ودی میری ماں پڑھدی ودی لا الہ الا اللہ لا آخری من کی جا کے محمد الرسول اللہ مردے ویلے تو کہہ دی محتاج نہ ہو سے خود بخود تیری زبان کلمہ پڑھ دی ہو سی لا الہ الا اللہ آخری کلام داخل الجنہ واخر دعوانا الحمدللہ رب العالمین.